اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے سٹیج دی زینت بنے آ۔ ویل ڈن جی، زندہ باد۔ تیرا سارا کم صحیح آ۔ استاد جی، ٹیماں لیاؤ، ٹائم باہلا ہو گیا، مہربانی۔ آ وے، بجھیاں ہوندیاں، نہیں بلدیاں۔ اور اج دا جیہڑا میچ ہے، لائیو دکھایا جائے گا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ اس چینل تے اج والا میچ انشاءاللہ لائیو دکھایا جانا۔ ٹیم آؤ جی گراؤنڈ دے وچ، مہربانی۔ استاد اختر جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ٹائم ہو گیا باہلا۔ عین تگڑا میچ کھیڈیا جانا۔ اس توں بعد انشاءاللہ وڈے مقابلے دی شروعات ہوئے گی۔ کاپی پینسل دیو یار ایتھے۔ اور شکریہ جناب رانا اصغر صاحب، 372 جیندے بجھیاں دی دھرتی۔ جناب رانا اصغر صاحب ساڈے کھیڈ میدان دا شکار بنے، بہت شکریہ۔ اور شکریہ جناب رانا شبان صاحب، چوہدری اسد زمان رندھاوا صاحب، ویل ڈن۔ اوپر کیوں نہیں اوہ ویڈیو آؤندی جیہڑی تھلے؟ بند کیتا وا چینل؟ اوتھے نہیں آؤندی ویڈیو۔ آہ ایتھے جیہڑا، آہ ویکھ، آ گئی۔ ماجد اپنی ٹیم، ماجد کتھے آ؟ ہیں؟ تھلے دوویں ڈھیریاں وچ آؤندی۔ اکو جگہ۔ ٹیم انٹر ہون جا رہی ہے استاد توتا کبڈی کلب۔ استاد خالد محمود صاحب اور جناب رانا اصغر صاحب، آؤ، تگڑا کھیڈ دا ترتیب دتا۔ اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی۔ زندہ باد استاد توتا صاحب، رانا اصغر صاحب، استاد خالد محمود صاحب، اوہناں دی بڑی محبتاں، ماں کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ استاد فرحان رندھاوا صاحب اور شیر ببر علی بند، زندہ باد۔ شکریہ جناب رانا اصغر صاحب، رانے راکڑ دے والد محترم، ساڈے کھیڈ میدان دی زینت بنے آ، سو بہت زیادہ شکریہ۔ اودھرلے پاسے ٹیم دی گوجرا کبڈی کلب کھیڈ میدان دے وچ ہون جا رہی ہے انٹر۔ سانجھی ہوا چلدی آ۔ لو، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل تے اج والا میلہ انشاءاللہ لائیو۔ بھائی عثمان اشرف جی، اوہناں دیاں بڑیاں محبتاں، کھیڈ کبڈی نال وڈیاں پریتاں۔ آؤ جی، دی گوجرا کبڈی کلب ٹیم آ جاؤ وچ میدانے۔ ایس سمیں دی گوجرا کبڈی کلب سب توں اگے ایس سمیں، چیمہ ببر شیر، اوہدے نال نال سلمان گل، شیبا گل آ گیا، احمد ایس سمیں کھیڈ میدان دے وچ، سنین کنگ، آصف والا اور سب توں پچھے سپر ڈپر کبڈی کھلاڑی عمر پالا۔ اک واری تاڑی مارو یار، تاڑی۔ تگڑا سیٹ وچ میدانے، دی گوجرا کبڈی کلب تے آ گئے وچ میدانے گبھرو دلے شیر۔ جد کھیڈن مرد دلیر، کرنیاں سخت محنتاں پیندیاں۔ جت قسمت وچ ہوندی پھیر، تاں سوکھا نہیں ہوندا او توڑنا ٹیسی والا بیر، سوکھا نہیں ہوندا توڑنا ٹیسی والا بیر۔ کیہڑا ٹیسی والا بیر توڑے گا، او کیہڑا کروائے گا بلے بلے؟ اور پہلے مقابلے دی شروعات ہون جا رہی ہے کھیڈ میدان دے وچ کہ کھیڈنی تے کھیڈ کھیڈو، کھیڈ کھیڈو زور دی۔ آ جاؤ مترو، وے کولی ہو گئی آ کروڑ دی۔ نشے پتیاں نوں کدے منہ نہ لاؤ بئی، ٹیکے گولیاں دے وچ ایویں جند نہ رلاؤ بئی۔ اور جناب رانا رمضان صاحب جتھے وی سٹیج تے رابطہ کرن، رانا اصغر جی بلا رہے آ، رانے راکڑ دے والد محترم رانا رمضان صاحب جتھے وی سٹیج تے رابطہ کرن، مہربانی۔ اور شکریہ جناب عمران ڈی سی جی۔ حمزہ ڈی سی جی اور وادی پہلوان صاحب ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ عمران ڈی سی جی، حمزہ ڈی سی جی، ویلڈن زندہ باد۔ اور دوجے پاسے ٹیم استاد طوطا کبڈی کلب ایس ویلے وچ میدانے آئے گی اور درشک ویرے لین گے نظارہ کھیڈ کبڈی دا کہ 75 فٹ the دائرہ واہ کے کھیڈ پنجابیاں کڈھی، دو گتیاں وچکارے لا کے 20 فٹ تھاں نکلن نوں چھڈی۔ نہ ایہدے وچ منہ ملاجا، نہ چلدی آ بھٹی، تے جاپھی ڈھاوی رگڑاں کھا کے جھنڈے آؤندے گڈی، تے درشک پباں بھار کھلو کے چک چک ویکھن اڈی۔ کئی گبھرو ہجے کھیڈن لگے، او کئیاں کھیڈ کے چھڈی۔ آہ کھاڑا پنجابیاں دا، ایہنوں کہن کبڈی۔ آہ کھاڑا پنجابیاں دا، ایہنوں کہن کبڈی۔ اور زندہ باد استاد فانی رندھاوا جی، اوہناں دے نال نال انٹرنیشنل کبڈی سٹار بھائی سعد اللہ جٹ جی ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ اک واری تاڑی مارو یار۔ پاکستان ایئر فورس سعد اللہ جٹ جی، انٹرنیشنل کبڈی کھلاڑی، 46 بابے فقیرے دی دھرتی، ایہہ ساڈا پنجاب پاکستان دا سرمایہ۔ اور زندہ باد پاکستان ایئر فورس نال تعلق بھائی سعد اللہ جٹ جی، اوہناں دے نال نال استاد سمیع اللہ بگا جی، پاکستان پاور لوم، ویلڈن زندہ باد، بھائی بلال بخاری جی۔ بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا، زندہ باد۔ چلو جی، میچ ہن شروع کروا دیو۔ ٹیم کھیڈ میدان دے وچ آ رہی آ۔ استاد طوطا کبڈی کلب، تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ سب توں اگے ایس سمیں ابو ذر جعفری، نال آ گیا ایس سمیں شیر ببر مان کمبوہ، آ گیا عبدالرحمان جٹ۔ ایس سمیں وچ میدانے گبھرو آ گیا ماجد گجر، ایس سمیں کہندے آ گیا ولید مہر، وچ میدانے رانا احمد، آ گیا ماجد گجر اور وزن دی کبڈی دا سٹار جاپھی آ گیا ایس سمیں احسن ببر شیر۔ استاد طوطا کبڈی کلب وچ میدانے اور بھولے ملک ورگے ہیرے، ولید مہر ورگے، مان کمبوہ ورگے سٹار کھیڈ کبڈی دے۔ آ گیا کہندے لکی گجر، اور زندہ باد لکی گجر، نال نال کہندے چھوٹا سپاں والا آ گیا سلطان پہلوان۔ ایہدا نا آٹومیٹک وا زوم، مطلب آوے آپاں اگانہہ نوں۔ اور زندہ باد جی حمزہ بھلر صاحب اور جناب اسامہ اسلم صاحب ساڈے کھیڈ میدان دی زینت بن جا رہے، بہت شکریہ۔ یعنی کہ پچھانہہ نوں جے۔ حمزہ بھلر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ آ اک واری۔ اسامہ اسلم جی، بہت شکریہ۔ ایہدے پچھے نوں آئی جا۔ ٹھیک ہو گیا۔ لگ گئی آ۔ کاپی پینسل پہنچا دیو یار سٹیج تے، کاپی پینسل، مہربانی۔ اور زندہ باد ابو ذر جعفری وچ میدانے، ایس سمیں حسنین کنگ ورگے سٹار کھیڈ کبڈی دے۔ اور زندہ باد طیب گجر، ایس ویلے شیر ببر وچ میدانے کرائے گا بلے بلے۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ شیر ببر علی شان گجر دا بھنیواں طیب گجر اج بلے بلے کروائے گا۔ سو ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ میچ ریفری صاحب شروع کراؤ، مہربانی۔ استاد سمیع اللہ بگا جی، میچ شروع کروا دیو۔ استاد بگا جی، سیٹی مارو، مہربانی۔ بہت شکریہ جناب۔ اسامہ اسلم جی ہوراں دے نال نال جناب چوہدری حمزہ بھلر صاحب ساڈے کھیڈ میدان دی بن جا رہے زینت۔ چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، بہت شکریہ اور ویلڈن زندہ باد۔ جناب چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، 370 جی پہ طارق آباد دی دھرتی، ساڈے کھیڈ میدان دی رونق بن جا رہے، بہت زیادہ شکریہ۔ جناب حمزہ بھلر صاحب، ویلڈن زندہ باد۔ اسامہ اسلم جی، بہت شکریہ۔ یاراں دے یار، میتاں دے میت، استاد سلام رندھاوا صاحب، اوہناں ولوں بھرپور استقبال کیتا جا رہیا ایہناں مہماناں دا اور شکریہ ادا کردے ہاں استاد کاشف کمبوہ صاحب، پوری سنگت نوں خوش آمدید۔ 370 جی پہ طارق آباد دی دھرتی، استاد کاشف کمبوہ صاحب، ویلڈن زندہ باد، رائل کبڈی کلب دے کوچ۔ اور علی اصغر کمبوہ صاحب، بہت شکریہ۔ سائیں کمبوہ جی زندہ باد۔ بھان کمبوہ دے جپھیاں دے انشاءاللہ انعام ودھن گے۔ مہربانی۔ اور زندہ باد۔ راکٹ جپھا لائے، فیر وی انعام دتے جان گے۔ افضل بھان جپھا لائے تے نوٹاں دی ہوئے گی بارش۔ اور سٹیل باڈی بھان کمبوہ جپھا لاوے تے انشاءاللہ انعام ودھن گے۔ اور طلحہ لمبڑدار دی ہر ریڈ تے انشاءاللہ انعام ہوئے گا۔ مہربانی، میچ ہن شروع کروا دیو۔ فیر ریفری دی سیٹی اور جیویں جنگ دا اعلان، درشکاں دی آ گئی آ یارو مٹھی وچ جان۔ پوے جدوں پہلی کوڈی، ہونا شور او گلاں نال نئیں کوڈی جاندی، پٹاں وچ زور چاہیدا۔ گلاں نال نئیں کھیڈی جاندی، او پٹاں وچ زور چاہیدا۔ ایہہ ڈولیاں پٹاں دی کھیڈ، ایہہ پنجابیاں دی محبوب کھیڈ۔ اج دھرتی FCC ground دے وچ سجیا ہویا میلہ اور سپورٹس نویں لاہور دے راہیں اج دنیا نے نظارہ لینا کھیڈ کبڈی دا۔ کراؤ جی کراؤ، میچ ہن شروع کروا دیو، مہربانی۔ ہاں جی۔ چلو جی چلو، مہربانی۔ زندہ باد استاد سعید صاحب، اوہناں دی اپنی محبتاں، اپنے مہان کبڈی کھلاڑی استاد جی۔ ویل ڈن، زندہ باد۔ لو، پہلی کبڈی پاؤن واسطے استاد بگے نے اشارہ۔ کیا؟ ارے مطلب۔ گیند والیاں نے۔ راکٹ جی نے جپھے لائے 19,000 دی۔ کیہدے ولوں؟ رمضان ولوں جی، میرے ولوں۔ اذان ہوندی تے دس دینے۔ ہاں جی؟ اذان ہوئی فیر۔ گل کر، گیند وی پچھوں پاس آ گئی یار۔ آہو، خطرہ ای آ۔ کن تے پؤگی۔ نئیں، اوہ سجو آ۔ برف پئی آ جی راتیں۔ راتیں بہت برف پئی۔ ہاں، برف باری پورا دیکھیا۔ اوہناں دا پتہ نئیں لگدا، کیہنوں باہر کروگے تے کیہنوں اندر۔ نئیں، بس ٹھیک اے۔ ایہناں دے گراؤنڈ دا جاپھی تاں کوئی وی نئیں ہیگا، ہے نا؟ کیہناں دے؟ ایہناں دے اپنے گراؤنڈ دا۔ سارے باہر نیں۔ ماجد۔ اج کرایا کہ نہ، اوہ منڈا کیہڑا بیٹھا؟ نئیں، باہر ہو جا۔ استاد طوطے نیں۔ ایکشن مشین، ایکشن مشین کہیا کر اوہنوں۔ کیہنوں؟ ماجد نوں۔ گرو مندا مطلب کہیا کر۔ مطلوبے گجر نوں اپنے بھرا نوں گرو من۔ گل کر۔ اوہ دسے گا نئیں آپاں نوں سویر تے پاؤنا۔ ایدھر بندے بھارے آ جاپھی، پر کبڈر ہے نئیں اوہناں کولے۔ ہے رانا۔ گل کر۔ بابے کرامت دا پوتا شاگرد بن گیا فیر۔ ہاں۔ بابے جانے دا۔ ایہدے تے شفقت دا ہتھ نئیں رکھیا، ساڈے تے ماڑا موٹا رکھیا۔ بابے جانے دا پڑپوتا شاگرد۔ کی آ؟ ٹھنڈ بہت آ، ٹھیک آ۔ اوہ جا نئیں، ایہدی نا۔ آ اوتھے اگے بہہ جا، اوتھے بہہ جا اگے۔ سعید کتھے دا وا؟ ایہہ کتھے دا بندہ بئی؟ ایہہ تے میرے نال گیا چیک کر۔ ایہنوں اوہنے پھڑنا تیرے بیلی نے۔ ٹھیک نے۔ نہ، نہ۔ سردی لگدی آ ایہنوں۔ چل۔ تے تیرے پنڈ دے ای آ استادا؟ آہ جیہڑے آ بندے۔ نہیں، نہیں، دوئے آ جیہڑے نال۔ اتے چک کے رکھ۔ او کڑی چود۔ ساما اسلم تے بھلر آ جیہڑا۔ چک لیا سی گولی نے۔ اتھے کھچ۔ نہیں، نہیں، ہن لے جانا۔ پچھے قابو آ گیا سی۔ پہلوں کیوں چھڈیا اوہنوں؟ نہیں، اوہ کھچن پے گیا، اوہنوں کھچدا نا اپنے ول نوں، اوہنوں چھڈ کے نا اوہنے جدوں کھچن لگ گیا۔ ایہہ طلحہ سعداللہ دا شاگرد وا؟ ہاں جی، ہاں جی۔ اوہ لگ گیا۔ ایہہ کر جانا۔ جپھا ای۔ منڈا بہت پکا اوہ بھائی۔ اٹھ گرم او بھین۔ ایتھے تھلے رکھ دے۔ اوہ نمبر بھین ای آ ویکھ۔ نمبر کوئی دیندا ای نہیں۔ نمبر لکھ رہیا تے نمبر کل لے لاں گے استاد۔ استاد، بھائی عمران ہوری آئے، ایہناں نوں بولیو، بھائی عمران ہوری۔ یار، لکھ کے دیو سانوں کیہڑا کیہڑا بندہ۔ اوہ توں جاندا ای آ ساریاں نوں، واجد ہوری آ، واجد لمبڑکے۔ بھائی عمران آ، عثمان ہوری آ، ہور کون آ؟ ستا نہ رہ۔ کاپی پینسل لیا اورے یار۔ ستا پیا۔ استاد، کاپی پینسل اورے لیا۔ مشکل اے بڑا جیہا۔ نہیں، کر جانا رات۔ اوہ بندہ لکھ۔ اورے پھڑیں، پھڑیں، پھڑیں۔ راکٹ کر گیا۔ آ سارے جنے وی تینوں پتہ دسیں، میں فٹافٹ لکھ۔ آ جا، آ جا۔ فٹافٹ دسیں کوئی۔ کیمرہ ادھر آ۔ واجد لمبڑدار، عمر لمبڑدار، بھائی عمران نا پتہ نہیں ہن کیہڑا کیہڑا آیا وے۔ عرفان گجر۔ کیمرہ ادھر آ، ادھر ماریا کر۔ ہاں، سارے توں ایہہ آ، تینوں تے اینا پتہ کردے سارے جیہڑے اگے آ۔ او یار، پینسل ای بھین دی نے بیکار ای، تے پینسل لیاندی، پینسل۔ نہیں، اتے پہلاں ایں گھاٹا میٹا مار لا، دیکھ۔ او نہیں، چلنی نہیں ڈئی نا، اوہ بند ہو گیا گھونسلا۔ پینسل ہو گئیاں اذاناں رانا جی۔ رانا، کسی کو پینسل پوچھ، کسی کو پینسل ہے؟ ہو گئیاں اذاناں۔ لؤ، اس سمیں میچ سٹارٹ ہو چکا کبڈی دے بارے تے گبھرو بدھدا ہویا اس سمیں ڈی گوجرا کبڈی کلب دا ترناٹ ریڈر اے۔ لؤ، دوئے پاسے جاپھی دیاں چلدیاں ہوئیاں ٹرائیاں۔ اس سمیں کہندے طیب گجر اور جیو گجرا اور گجر ٹرائی کردا ہویا، پر پوائنٹ کہندے کبڈر دے حصے جڑدا ہویا۔ منڈا کہندے چیمہ انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ اس سمیں ڈی گوجرا کبڈی کلب دا، کبڈی پائے گا اس سمیں شیرے ببر وچ میدانے۔ چل وی سوہنیا پا ریڈ کہ ریڈر دے لئی بھا ضروری۔ او جاپھی دے ہتھ پکے، جاپھی وی اوہی منیا جاندا او جیہڑا اڑدی ریڈ نوں ڈکے۔ او چلدیاں ہوئیاں ٹرائیاں دے پوائنٹ ریڈر دے حصے جڑدا ہویا۔ رانا رمضان صاحب، اوہناں ولوں رانے راکٹ دے جپھے تے 1000 روپیہ دتا جائے گا۔ رانا رمضان جی، اوہناں ولوں نوٹاں دی بارش ہونی آ۔ آہ کبڈی پاؤن واسطے منڈا بدھدا ہویا اس سمیں وچ میدانے۔ جاپھی کہندے ماجد گجر اے، عبدالرحمان جٹ اے، نال کہندے رانے راکٹ ورگے، رانے احمد ورگے کنیاں ملی کھڑے آ۔ آئی رانے اصغر دا پتر، او بابے بشیر ڈھگیاں والے دا پوتا، اس سمیں کردا ہویا ٹرائیاں۔ رانا راکٹ، تاڑی مار دیو راجپوت واسطے۔ آئی رانا، ایدھر آ راجپوتا۔ استاد کاشف کمبوج اور جناب ندیم کمبوج، اوہناں ولوں تیرے واسطے انعام ہوئے گا۔ ایدھرلے پاسے منڈا کہندے لمبڑداراں دا، اس سمیں بدھدا ہویا وچ میدانے۔ او 1000 روپیہ دتا گیا جناب رانا رمضان صاحب اوہناں ولوں۔ اور اس سمیں کہندے انٹرنیشنل کبڈی کھلاڑی استاد سعداللہ جٹ نوں منڈا گرو مندا۔ اور لمبڑدار دی پئی ہور ریڈ، جاپھی جاپھی آصف والا، آصف والا، اور ٹرائیاں کردا ہویا پنڈ 357 کالو دی والا، والا ہویا موہرے، اور لمبڑدار دے والا، چلدیاں ہوئیاں ٹرائیاں تے پوائنٹ کہندے آصف والے دا، پوائنٹ اس ویلے جاپھی دے حصے جڑدا ہویا۔ منڈا تگڑا جپھا لا گیا، پوائنٹ جاپھیاں دے حصے جا جڑیا۔ لؤ چیمے دی ریڈ، چل وی چیمیا پا کبڈی، استاد اختر حسین دا شتا، جاپھی چار نیں، ماجد گجر، طیب گجر، عبدالرحمان جٹ اور رانا احمد کردا ہویا ٹرائیاں۔ رانا احمد تے چیمہ، او زور لگدے ہوئے۔ سٹار طوطا کبڈی کلب دا پوائنٹ ایس ویلے جافیاں دے حصے جڑدا ہویا اور رانا احمد کہندے تگڑا جپھا لا گیا، پوائنٹ جافیاں دے حصے جڑدا ہویا۔ شکریہ جناب رانا اصغر صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام آیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، ایس سمیں گبھرو، گبھرو کہندے والیاں دا، او والیاں دا پت، والیاں دا پت فیر مڑے ہویا۔ ابوذر غفاری، آہ ٹکر، آہ ٹکر۔ پوائنٹ کہندے او ابوذر جعفری جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے جعفری نے جوڑ دتا۔ پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دا۔ ایدھروں منڈا فیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ تے کر کے یار خدا نوں ریڈر دیندے متھا ٹیک۔ جس جافی ہتھاں دی پکڑ بنائی، لواوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں، پیندے دھرتی دے وچ سیک۔ تاں ننگے پنڈے چمکن منڈیاں دے، او ساری دنیا رہیے دیکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا، او جیہدے جت لکھی وچ لیکھ۔ عبدالرحمن جٹ، استاد خالد محمود دا پتر، او کردا ہویا ٹرائیاں۔ او جیو جٹا، چک چائی پھنڈا۔ لو سماں بیتدا ہویا، پوائنٹ جافی دا۔ پوائنٹ ایس ویلے جافیاں دے حصے جڑدا ہویا۔ منڈا کہندے تگڑا جپھا لا گیا۔ عبدالرحمن ایدھر آ۔ جناب رانا اصغر صاحب ولوں تیرے واسطے انعام جائے گا۔ استاد کاشف کمبوہ جی، ندیم کمبوہ جی، علی اصغر کمبوہ صاحب، ایہہ ساڈے متر 370 گھنی والے، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ ایدھرلے پاسے منڈا ڈھاہن والی گل کردا ہویا۔ عبدالرحمن ایدھر آ، ایدھر آ۔ جناب چوہدری علی اصغر گجر جی، اسامہ اسلم جی، چوہدری حمزہ بھلر صاحب، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ، بہت زیادہ شکریہ۔ اودھرلے پاسے منڈا کہندے تگڑا جپھا لا گیا۔ ایس سمیں کہندے ڈھاہ کے اتے بہن والی گل کردا ہویا۔ لو چیمے دی ریڈ، چل وی چیمیا چل۔ ایس سمیں کہندے چیما، چیما، جافی کون؟ او کنی توں علی شان گجر دا بھنیواں۔ ایس سمیں کردا ہویا ٹرائیاں، طیب گجر، طیب گجر تے چیما۔ پوائنٹ ایس سمیں چیمے دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دے حصے جڑدا ہویا۔ اور شکریہ، تھوڑے سمیں توں بعد چوہدری عمران رندھاوا صاحب، ساڈے کھیڈ میدان دا شنگار۔ شکریہ جناب واجد نمبردار صاحب، عمر نمبردار صاحب، چوہدری عرفان گجر صاحب نیری والے، میاں وقار صاحب، حافظ وقار صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ اودھرلے پاسے فیر کھچاں بھجدیاں ہوئیاں۔ آئے ہائے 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 ہائے! ہو کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ او کنگ کہندے تگڑا جپھا لا گیا۔ پوائنٹ ایس سمیں کنگ جوڑدا ہویا۔ حسنین کنگ نے تگڑا جپھا لا دتا۔ ایدھرلے پاسے نواں نکور کبڈی کھلاڑی ایس سمیں ودھدا ہویا وچ میدانے۔ جافی چار نے، او کنی توں فیر ٹرائیاں۔ ایس سمیں منڈا اور رانے نے کہندے ٹرائی کیتی آ۔ ہائے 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 ہائے! داندر ٹٹ گئی۔ اللہ پاک مہر کرے۔ گبھرو دے ہلکی سٹ لگی آ۔ قینچی وی اوہنے سائیڈ توں مارتی نا۔ وجی آ یکدم وجی، لیکن جیہڑا ریڈر ہوندا نا، تھوڑا خیال کر لیندے نیں۔ بالکل نہیں لگدی۔ بہت ہی بھیڑی وجی۔ اچھا، فیر اوہ یعنی قینچی پوائی بہت غلط اے۔ تینوں پتہ مینوں اوہنے قینچی سٹ بھیڑی لگی۔ اوئے آ جاؤ نا یار، پاگلو۔ پچھے ہو جاؤ یار، پچھے ہو جاؤ، مہربانی، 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 مہربانی۔ او 11 بھائی نوں فون کر لیا یار۔ ملن نہیں ڈیا نمبر۔ اوہ مصروف ہی دسی جاندے ایمرجنسی دی شکل چ۔ لا 11 بھائی۔ ایہہ منڈا کون آ، کتھے دا؟ نواں منڈا وا، اوہنوں کوڈ بھیج دتا۔ کلا 11/22 کہ کوڈ وی ہوندا کوئی ایہدا؟ 11/22۔ السلام علیکم۔ 1 دبائیں کہندے۔ السلام علیکم، ریسکیو 1122، ایمرجنسی کی صورت میں فوراً 1 دبائیں۔ زیادہ ایمرجنسیوں کی وجہ سے تمام لائنیں مصروف ہیں۔ برائے مہربانی انتظار فرمائیں۔ اوہ کہندا انتظار کرو۔ زیادہ ایمرجنسیوں کی وجہ سے تمام لائنیں مصروف ہیں۔ برائے مہربانی السلام علیکم سر۔ ایدھر لیاؤ۔ سر، اپنا اسلام پورہ روڈ تے نا کبڈی the ground آ۔ FCC ground. FCC ground, میں کہیا جی نا، کبڈی کھیڈدے آں، کافی تھک گئے آں تے مہربانی تہاڈی۔ یہ گوجرہ سٹی سے بات کر رہے ہیں ہم، اسلام پورے کے قریب FCC ground ہے۔ بائی پاس تے توں کہہ۔ ایہدا کی نام آ؟ ایہدے پچھے دس دیو۔ ہو گئی۔ آؤ یار بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ وادھو بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ بندے اپنا پوائنٹ لیندے آ نا، اگلے دی چاہے جائے جاندی ہوندی ہوئی۔ ایہہ کیہڑا اللہ معافی دے پاکستان انڈیا دا میچ آ۔ اللہ دا شکر آ۔ ہاں۔ لت ٹٹ گئی۔ اوہی میں کہنا، اوہ تے ایتھوں دس گئی سی۔ اک ہڈی ٹٹی آ بھاویں، وڈی ہڈی ٹٹی آ بئی۔ کون کہندا اک ٹٹی آ؟ مینوں دکھدی سی اوتھے کھلوتے نوں۔ تھوڑا اوہدی آواز ای بڑی آئی آ۔ نہیں، اوہنے قینچی بھین چود نے غلط ماری۔ قینچی غلط ماری آ۔ سائیڈ توں مار تی۔ آہ دیکھ، ایداں لت سی، ایدھروں وجی آ۔ ایدھر سن، ایدھروں قینچی وجی آ ٹیڈھی۔ سائیڈ تے وجی او، جیویں اکمل ڈوگر دے نال۔ ہاں، سائیڈ توں وجی آ۔ علی ظفر نے وی ایداں ای اوہنوں وجی سی۔ آن ڈئی۔ ساریاں نوں دعا کرے بندے دی، جنے کوئی خدمت کر سکدا کرے یار۔ سارے۔ یار بھرا دے سٹ زیادہ لگ گئی آ، سارے بھرا دعا کریو اس بھرا نوں اللہ جلد توں جلد صحت یاب کرے۔ 11/22 والیاں نوں فون کیتا، اوہ آ رہے آ۔ تے بھرا جی، اس بھرا دی جنی کوئی بندہ جیب توفیق دیندا تے اوس حساب نال بائی خدمت وی تسیں کرنی آ، مہربانی۔ جنے ساڈے مہمان آئے آ، جنے بھرا آئے آ، بھرا دے سٹ زیادہ لگ گئی آ۔ ایہہ نواں نواں ای کھیلن لگیا۔ کبڈی والے تہانوں پتا کوئی وی اینا لین لاٹ نہیں ہوندا وی جیہڑا علاج خود کرا سکے۔ سارے بھرا لازمی بائی جی اس بھرا دے نال تعاون کریو، مہربانی۔ اچھا۔ اسیں نا چادر لے کے گھمن لگے سویر واسطے، تہاڈا اعلان کرنا۔ مہربانی جی، مہربانی۔ جنے وی بھرا ہیگے، سارے تعاون لازمی کریو اس بھرا دے نال۔ استاد کاشف کمبوہ جی، آہ بھرا دیکھن نوں سٹ تھوڑی لگدی آ، لیکن بھرا دی لت ٹٹ گئی آ۔ آ بائی، جنے وی درشک ویر آ، جنے وی ساڈے مہمان آ، مہربانی آ، آہ جھولی دے وچ لازمی تسیں پیسے بائی جی پائی جانے آ۔ لو، زندہ باد استاد کاشف کمبوہ صاحب، اوہناں ولوں 1000 روپیہ اور ساڈے ویر آئے ہوئے، اوہناں ولوں 500 روپیہ۔ علی اصغر کمبوج جی، اوہناں ولوں 500 روپیہ۔ اودھروں وی لیو جی۔ لازمی بائی جی، تسیں کوئی 1000 ادھر۔ زندہ باد رانا اصغر جی، 2000 روپیہ اوہناں ولوں۔ بہت شکریہ جی۔ رانا اصغر صاحب، اوہناں ولوں 2000 روپیہ۔ کوئی 1000، 500 دے نال بائی جی تہانوں کوئی فرق نہیں پینا، قطرے قطرے دے نال دریا بھردا۔ شکریہ۔ علی رندھاوا جی، اوہناں ولوں 1000 روپیہ۔ اور زندہ باد استاد نوید رندھاوا صاحب۔ سارے بھراواں نے تعاون لازمی کرنا جی۔ ایتھے ہی کھڑ جاؤ ڈی سی جی، تسیں بیشک ایتھے ہی کھڑ جاؤ، سارے بھراواں نے ایتھے ہی آ جانا۔ استاد بگا جی، اوہناں ولوں وی بہت شکریہ۔ 11 بائی نوں فون کر دتا وا۔ لازمی تعاون کریو سارے بھرا، مہربانی۔ ایہہ لازمی نہیں بئی 1000 کسے کول نہیں یا 500 نہیں، کوئی 100 پیا ہیگا تے فیر وی بائی قطرے قطرے دے نال دریا بھردا، کوئی مسئلہ نہیں۔ استاد اختر حسین دا شاگرد، اللہ پاک مہر کرے۔ سٹ زیادہ لگ گئی اس بھرا دے بائی، لازمی تعاون سانجھا کریو۔ ایدھر، ایتھے پھڑا دیو، مینوں پھڑا دیو۔ بہت شکریہ۔ چوہدری اصغر گجر صاحب، چیئرمین 370 جیمبے، اوہناں ولوں 2000 روپیہ۔ باقی جنے بھرا بائی جی لازمی تعاون سانجھا کریو، مہربانی۔ بائی عبدالرحمان جٹ، اوہناں ولوں 500 روپیہ۔ ہور جنے بھرا وا لازمی لئی آؤ پیسے، مہربانی۔ بہت شکریہ جی۔ بائی نعمان کمبوہ جی۔ بہت شکریہ بائی جی۔ اوہ گڈی والے آ گئے، مینوں لگدا راہ دا وی پتا اوہناں نوں کہ نہیں۔ استاد اختر جی، ایدھر آؤ تسیں۔ میرے کول نہیں، اوہ دیکھو جھولی وچ وی آ، تسیں سانبھو اپنی۔ نہیں، تسیں ایہنوں لے کے جانا منڈے نوں تے پیسے سارے پھڑ لو، مہربانی۔ اکٹھے کر دئیے کہ؟ اکٹھے کرو یار، جلدی، جلدی، جلدی جلدی تہہ لاؤ۔ اوتھے کیہڑا استاد جی اوہناں نے پیسے نہیں لینے، اوتھے پیسے لگنے آ۔ ایدھر دی لیا یار، ایدھر دی لیا۔ نہیں، نہیں، اوہ تہہ لا لا، تہہ لا لا یار۔ اوہ ماجد ایدھر آ۔ کرائی یار۔ استاد اختر نوں پھڑاؤ سارے جلدی سدھے کر کے۔ مہربانی۔ ساڈے بزرگاں ولوں 1000 روپیہ۔ ہور وی کوئی بھرا ہیگا تے بائی لازمی دے دیو، مہربانی۔ آہ پھڑو جی، پھڑو جی۔ جنے بھرا ہیگے آ، ساریاں دا اسیں شکریہ ادا کردے آں۔ شکریہ جناب چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، آہ پھڑیو جی، 2000 روپیہ نال۔ اور جنے بھرا بائی تعاون جنا وی کوئی سانجھا کرنا چاہندا تے کر سکدا، مہربانی۔ سٹ تھوڑی زیادہ لگ گئی، اللہ پاک مہر کرے۔ ٹھیک انشاءاللہ۔ جوڑ توں نہیں ہیگی۔ ٹھیک ہو گیا استاد، توں وچ رکھ یار۔ بعد چوں جائیں استاد، بعد چوں توں لے جا مڑ۔ استاد، ایہہ منڈا اپنے ایتھے گوجرے دا وا۔ ایہہ استاد اختر دے گراؤنڈ دا جی، ایہہ البرکت سکول دے لاگے اس منڈے دا گھر وا۔ اسیں سارے بھراواں دا شکریہ ادا کردے آں جنہاں نے تعاون سانجھا کیتا اس بھرا دے نال، اس دکھ دی گھڑی دے وچ جیہڑے شریک ہوئے آ۔ اسیں دعا وی کرنی آ اس بھرا نوں اللہ پاک جلد توں جلد صحت یاب کرے۔ اور جیہڑے بھراواں نے تعاون سانجھا کیتا، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ گرم ٹھنڈی دا نہیں رولا ہوندا، بس جدوں بہانا بننا کڑی دا صرف۔ اوہ ٹھنڈی دا ہی۔ گرم نہیں ٹٹدی؟ بھائی، گرم ٹٹ جاندی آ۔ جے نوں وی ایداں ہی جھلایا سی۔ میچ ہو گیا سی اینڈ تے اوہ بیٹھا سی تے ہوڈی پان گیا۔ سردیاں سی اودوں وی، 25 دسمبر ویلے۔ وڈا میچ ہوؤ ہن کہ نہیں؟ ہور جی؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دا شکر، تسیں سناؤ۔ شکر اللہ دا۔ میچ ہوئے گا ہن بھلا؟ میچ ہن امید تاں ہیگی وی ہوؤگا، باقی ایہہ تاں اج لے کے چل گئے نا، فیر تینوں پتا۔ جیہڑا منڈے دی لت ٹٹی، ایسے کھلون دا نہیں سیگا؟ اوہدے دا، استاد اختر دا۔ اچھا، اچھا۔ ویسے تاں کدی نہیں کھیلدا، لیکن اج ہی کل ہی کھیلن لگا۔ بہت ودھیا کم کیتا استاد جی، جیہڑا تسیں ماڑا جیہا فون۔ چلو یار، اوہدا وچارے دا۔ کافی ہیلپ۔ ایداں بڑا ودھیا ہو گیا۔ کچھ نہ کچھ تاں چلو آسرا۔ ساڈے اک بولن نال ہی آ۔ آہو۔ اک تسیں لفظ بولیا تے ماشاءاللہ کنی امداد۔ دیکھو ہن ہوندا میچ کہ نہیں، اوکھی گل ہی مینوں لگدا جی۔ کران گے۔ اچھا۔ چلو۔ ہور سب ودھیا؟ ہاں جی۔ تہاڈی ٹیم تے آ گئی ساڈی، سارے منڈے آ گئے نیں۔ منڈے سارے آ گئے۔ تھوڑی آوے قینچی بڑی غلط ماری اے۔ ایدھروں سائیڈ توں۔ سائیڈ توں دی قینچی وجی نا تے ایہہ پر ایہہ نہیں دیکھن ڈئے وی منڈا نارمل منڈا، توں ویسے اوہنوں پھڑ لا، جو لے وی جاؤگا پوائنٹ تے کیہڑی گل آ۔ قینچی ساڈی غلط ماری۔ اک پوائنٹ، سائیڈ توں قینچی۔ اپنے پوائنٹ دی خاطر کڑی آوے اگلے نوں گال دیندے آ۔ بس۔ کردا بند؟ نہیں، نہیں، ٹھہر۔ اوہ پٹرول ہے مکن والا، پتہ نہیں پٹرول دی بوتل کتھے رکھ گئے۔ پچھدے آں ہن، میچ دوآ ہوؤگا جی۔ ہاں۔ بوتل وی لبھ لیندے آں۔ کی کرنا؟ اوہ روکیں۔ او اگے بہہ جا، اگے۔ استاد اختر ہے نہیں نال؟ عمر گجر۔ وڈیاں ٹیماں گیٹاں کرو جی، مہربانی۔ آ جاؤ بندے سارے باہر آ جاؤ، مہربانی، بہت شکریہ۔ 19-21 ہو جاندی آ بائی جی، وادھا گھاٹا زندگی دا حصہ۔ کرائیے وڈیاں ٹیماں نوں گیٹاں۔ آ گیا وا اوہ صادق۔ علی شان۔ علی بند جی، ایدھر آؤ سٹیج تے، مہربانی علی بند جی۔ وڈیاں ٹیماں نوں گیٹاں کرائیے۔ وڈیاں ٹیماں گیٹاں کرو جی، مہربانی۔ 355 روچا رام مہانا کبڈی کلب اور استاد طوطا کبڈی کلب، حاجی صادق کمبوہ صاحب، بہت شکریہ۔ ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ۔ استاد طوطا کبڈی کلب دے پروموٹر حاجی صادق کمبوہ صاحب آف UK، ویل ڈن، زندہ باد۔ بندے بھائی جی سارے باہر آ جاؤ، مہربانی، وڈا میچ شروع ہون لگا۔ سارے بندے باہر آ جاؤ، مہربانی۔ سارے جنے وی دوست آ نا، جنہاں نے تعاون کیتا، اوہناں دا شکریہ ادا کر، انتظامیہ ولوں تے اپنا پلیئراں ولوں ساریاں۔ مہربانی، سارے بندے باہر آ جاؤ اور اسیں سارے اپنے ویراں دا، بھراواں دا شکریہ ادا کردے آں، جنہاں نے اس بھرا دے نال تعاون سانجھا کیتا۔ اوہناں دا بہت زیادہ دھنواد اے، بہت زیادہ شکریہ۔ جنے وی ساڈے مہمان آئے ہوئے، جنہاں نے تعاون سانجھا کیتا، اوہناں دیاں محبتاں نوں اسیں سلام پیش کردے آں۔ بہت شکریہ۔ ایہہ ہیگا استاد طوطے دے کلب دا ای آ، کول ای رہندا کتے منڈا۔ چنگے بھلے کوڈی ترے آ، اوہنوں کوڈی پاؤن بھیج دتا۔ اوہنوں پتا ای نہیں وچارے نوں۔ اوہنوں میں ڈکیا وی، میں کہیا نال نہیں کوڈی۔ ویل ڈن جی، حاجی صادق کمبوہ صاحب آف UK ساڈے کھیڈ میدان دی رونق بنن جا رہے آ۔ استاد طوطا کبڈی کلب دے پروموٹر، بہت زیادہ شکریہ۔ اک واری تاڑی مار دیو جی، بھرپور تاڑی۔ حاجی صادق کمبوہ صاحب اپنی پوری سنگت دے نال ساڈے کھیڈ میدان دا بن گیا شنگار۔ زندہ باد حاجی صادق کمبوہ صاحب آف UK۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ زندہ باد جی حاجی صادق کمبوہ صاحب۔ آؤ جی، وڈیاں ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ 355 روچا رام بامقابلہ استاد طوطا کبڈی کلب۔ ایہہ ٹیماں گیٹاں کر کے جلدی کھیڈ میدان دے وچ آؤ، مہربانی۔ مہان گجر ایتھے آئے جی سٹیج تے۔ روچا رام دی ٹیم کٹ کرو جی، کٹ۔ صرف 2 منٹ the time آ، دونے ٹیماں کٹاں کر کے آ جاؤ میدانے۔ ویل ڈن، زندہ باد۔ ساڈے اج دے چیف گیسٹ جناب چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، اوہناں دیاں بڑیاں محبتاں اور شکریہ۔ جناب میاں وقار صاحب، حافظ وقار صاحب، بہت شکریہ۔ شکریہ جناب چوہدری محمد اصغر گجر صاحب ڈیری والے، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ساڈے اج دے چیف گیسٹ، کھیڈ میدان دا بن جا رہیا شنگار، چوہدری محمد اصغر گجر صاحب ڈیری والے۔ واہ جی واہ، بہت شکریہ حاجی صادق کمبوہ صاحب۔ اور شکریہ ادا کردے آں چوہدری حمزہ گجر صاحب بحرین والے، چوہدری عمر گجر صاحب آف بحرین، چوہدری اصغر گجر صاحب ڈیری والے، بہت شکریہ۔ چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، اوہناں دے بھائی ساڈے کھیڈ میدان دی زینت، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، وڈیاں ٹیماں کراؤندے آ، وڈیاں ٹیماں۔ 355 روچا رام بامقابلہ استاد توتا کبڈی کلب۔ دو منے پرمنے کبڈی کلباں دے وچکار ہون جا رہی ہے ٹکر کہ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ اور شاناں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے، اور بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ اج سٹاراں دے وچکار ٹکر ہون جا رہی ہے۔ چوہدری محمد اصغر گجر صاحب، اوہناں دا بھرپور استقبال کیتا جا رہیا۔ چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، بہت شکریہ۔ چوہدری حمزہ گجر صاحب آف بحرین، چوہدری عمر گجر صاحب بحرین والے، ویل ڈن، زندہ باد، بہت زیادہ شکریہ۔ مان گجر دے والد محترم جناب چوہدری عرفان گجر صاحب ڈیری والے اور اوہناں دے تایا جان چوہدری اصغر گجر صاحب ڈیری والے، سو بہت زیادہ شکریہ۔ استاد توتا صاحب، ایہناں نے جد وی کھیڈ کپ کرایا، ایہناں دے نال بھرپور تعاون ساڈا کیتا۔ زندہ باد چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، چوہدری اصغر گجر صاحب ڈیری والے اور جناب چوہدری حمزہ گجر صاحب بحرین والے، چوہدری عمر گجر صاحب بحرین والے، بہت زیادہ شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور ساڈے استاد توتا کبڈی کلب دے پروموٹر جناب حاجی صادق کمبوہ صاحب، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا، ساڈی کھیڈ میدان دا بنے شنگار۔ سو بہت زیادہ شکریہ حاجی صادق کمبوہ صاحب، اور شکریہ ادا کردے ہاں استاد کاشف کمبوہ جی اور جناب رانا اصغر صاحب، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، ٹیماں ہن کھیڈ میدان دے وچ آ جاؤ، مہربانی۔ ٹیماں میدانے آ جاؤ، بہت شکریہ۔ اک پاسے ٹیم 355 روچا رام اور دوسرے پاسے ٹیم ہوئے گی، اک پاسے روچا رام، اک پاسے استاد توتا کبڈی کلب دے۔ بہت شکریہ۔ ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو اور شکریہ ادا کردے ہاں حاجی صادق کمبوہ صاحب، استاد توتا کبڈی کلب دے پروموٹر، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ محبتاں پریتاں، شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب، اوہناں دی پوری سنگت نوں خوش آمدید، ویلکم۔ اور دوئے پاسے ساڈے جناب چوہدری اصغر گجر صاحب ڈیری والے، چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، مان گجر دے والد محترم، ساڈے کھیڈ میدان دی بنے ہوئے رونق، سب دا دھن واد، سب دا شکریہ۔ سید کاشف نعمان تے سید ذیشان۔ سید کاشف تے سید کاشف نعمان تے سید عاقب ذیشان۔ ڈی سی دے؟ ہاں، ڈی سی دے۔ اوہ جیہڑا ساجد ڈی سی؟ عابد، عابد۔ عابد آ کہ ساجد آ؟ عابد، عابد آ۔ آ جیہڑا؟ ہاں۔ نالے ساجد کہندے آ ایہنوں۔ پرانا ناں سی۔ سید ذیشان۔ سید عاقب ذیشان تے سید کاشف نعمان۔ ایتھے لکھ کے لیا۔ ایہدے نال لکھی ہے۔ فانی رندھاوا جی، پینسل کتھے آ؟ اودھر عابد ڈی سی جی، اوہناں دے پروموٹر وی آئے آ۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی آؤ، آخری کال آ، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ استاد توتا کبڈی کلب اور دوئے پاسے ٹیم 355 روچا رام، سید کاشف نعمان صاحب اور جناب سید عاقب ذیشان صاحب، عابد ڈی سی دے پروموٹر، بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ جناب سید کاشف نعمان جی اور جناب سید عاقب ذیشان جی، جی، بہت شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب، استاد طوطا کبڈی کلب دے پروموٹر، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ۔ ویل ڈن، زندہ باد۔ گجر برادران، چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، چوہدری اصغر گجر صاحب ڈیری والے، حمزہ گجر صاحب بحرین، چوہدری عمر گجر بحرین والے۔ شکریہ میاں وقار صاحب، حافظ وقار صاحب، استاد علی رندھاوا صاحب۔ شکریہ جناب جمیل گل صاحب، چوہدری اسامہ اسلم صاحب، چوہدری حمزہ بھلر صاحب اور جناب چوہدری اصغر گجر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ آؤ جی، ٹیماں ہن کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ پہلے میچ دے وچ گبھرو دے سوہنی سٹ لگی اے، اس کر کے اوہ میچ بند کرا دتا گیا۔ ہن وڈا میچ ہوئے گا۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی، ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو۔ روچا رام اور استاد طوطا کبڈی کلب۔ درشک ویرے اس توں زیادہ انتظار نہیں کر سکدے، ٹائم باہلا ہو گیا۔ ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ کہ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، تاں جگ اتے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں۔ ایہو رب اگے آ دعاواں میریاں، ایہو رب اگے آ دعاواں میریاں۔ علی، بند کتھے گیا؟ پٹرول تہانوں دے، کہندا مکن لگا وا۔ پتا نہیں دے یار، اوہ کہندا بند ہون لگیا۔ اوہنوں لبھدی نہیں ہیگی۔ تینوں لبھی نہیں آ؟ نہیں ایتھے لبھی۔ لبھی نہیں ایتھے۔ نیلا شاپر، نیلا شاپر۔ اوہ نہیں، اوہ پا دے چک کے اک۔ ایہہ پروہنیاں نوں دوو تاں سہی کہ دیکھنیاں ہی آ کلیاں۔ ہاں؟ جا کبڈی نہیں کھیلدا سلطان، اوہنوں پرائز دتا۔ اوہ کہندا سلطان نوں پھڑائی آ۔ اعلان کردے آ۔ سٹ لگ گئی۔ پٹرول والی بوتل کیہڑا لے گیا ایتھوں؟ او یار، بند ہون لگا وا ساڈا آہ جنریٹر جیہا، تے کتھے آ بوتل؟ ایتھے پہنچاؤ، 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 پہنچاؤ۔ اور زندہ باد چوہدری فیصل گجر صاحب، گوجرا سپورٹس، استاد سعد اللہ جٹ جی، انٹرنیشنل کبڈی سٹار، اور زندہ باد استاد فانی رندھاوا جی، ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا، سو بہت زیادہ شکریہ۔ اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی۔ پاکستان ایئر فورس استاد خالد محمود جی اور سعد اللہ جٹ جی، پاکستان ایئر فورس انٹرنیشنل کبڈی کھلاڑی، جنہاں نوں تسیں ٹی وی سکریناں تے دیکھدے آ، یوٹیوب تے دیکھدے آ، اج استاد طوطے والی گراؤنڈ دے وچ پجے ہوئے آ۔ زندہ باد، استاد طوطے دے نال باہلا پیار ہے، سو بہت شکریہ۔ اوہنوں کہہ اوہنوں ماڑا جیہا سٹیج ول نوں آ۔ اوہ ہن لے کے آؤ ٹیم، کہ آیا وی آ کہ نہیں؟ آہ لاہن ڈئے نیں۔ اوہ دے۔ آؤ جی آؤ، ٹیم آؤ، روچا رام دی ٹیم آؤ گراؤنڈے، مہربانی۔ روچا رام دی ٹیم گراؤنڈے پہنچو، مہربانی۔ اودھرلے پاسے استاد طوطا کبڈی کلب ٹیم ریڈی ہو گئی اے۔ روچا رام دی ٹیم آ جاؤ، بہت شکریہ۔ اور زندہ باد سید عاقب ذیشان جی اور سید کاشف نعمان صاحب، عابد ڈی سی دے پروموٹر، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ، بہت شکریہ۔ سید برادران، وڈا دھنواد اے کہ تسیں آئے او، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں۔ لو، خوشی دا سماں، خوشی دے پل اے۔ عین تگڑے مقابلے دی شروعات ہون جا رہی اے۔ کبڈی دے شدائی، کبڈی دے پریمی، کبڈی نوں چاہن والے، کبڈی نوں پیار کرن والے وڈی گنتی وچ پجے ہوئے آ۔ آؤ جی، ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ سپورٹس نواں لاہور دے راہیں اج والا جیہڑا میچ آ لائیو دکھایا جا رہیا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر لائیو نظارے تک رہے کھیڈ کبڈی دے سپورٹس نواں لاہور دے راہیں۔ سو نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ رانا، میں مانے نوں لے کے آیا۔ اور زندہ باد شیر ببر چھوٹا مانا، پنڈ 355 روچا رام، پاکستان آرمی۔ اک پاسے اوہناں دی ٹیم ہوئے گی اور دوجے پاسے استاد طوطا جی اوہناں دا کلب، دوناں کلباں دے وچکار سرے دی ٹکر ہے۔ آؤ جی آؤ، ٹیم آ جاؤ گراؤنڈے کہ ہن ہون گے سارے جگ تے راج کبڈی دے، تاں گبھرواں دے سر سجن گے ہن تاج کبڈی دے۔ تے کھیڈاں ہور وی سوہنیاں نیں پر اپنی تھاں، پنجابیاں نوں کجھ نہیں چنگا لگدا باج کبڈی دے۔ پنجابیاں نوں کجھ نہیں چنگا لگدا اوہ باج کبڈی دے۔ او بھائی، کبڈی والیاں دا حوصلہ، ایہہ شدت دی ٹھنڈ ہے۔ ایس ٹھنڈ دے وچ وی جنہاں نے کہندے کپڑے لاہنے آ ساڈے، صرف ہتھ باہر آ تے اوہ وی سن ہو رہے آ۔ بندے جیہڑے بیٹھے آ، اوہناں نوں وی ہوا لگ رہی آ، ٹھنڈ لگ رہی آ، لیکن ایہہ کبڈی والیاں دا حوصلہ، ایہناں نوں بدنام نہ کریا کرو۔ کوئی کہندا ایہہ گولیاں کھاندے آ، کوئی کہندا ایہہ ٹیکے لاندے آ۔ میں کہنا جے ٹیکے لا کے کبڈی کھیڈی جاندی تے جیہڑے ساڈے نشئی آ، اوہناں نے ہی دیشاں ودیشاں جایا کرنا سی تے ساہ دلے جٹ ہوناں نوں کسے نے نہیں سدیا کرنا سی۔ تے جیہڑے نشئی حضرات آ، اوہناں دی منگ زیادہ ہویا کرنی سی۔ ایہہ بھرا جی، نہ بدنام کریا کرو کبڈی والیاں نوں۔ کبڈی والے ساڈے ویر، ایہناں دا ہی حوصلہ، ایداں دی ٹھنڈ دے وچ جیہڑے کبڈی کھیڈدے آ۔ لو اک واری تاڑی مار دیو۔ اج استاد طوطے والے گراؤنڈ دے وچ رونقاں لگیاں ہوئیاں۔ انٹرنیشنل کبڈی سٹار زمان مانا جٹ، پنڈ 355 روچا رام، پاکستان آرمی، بھائی بھالو جٹ جی اور استاد سعد اللہ جٹ جی۔ سو باہلا پیار ہے ایہناں کبڈی کھلاڑیاں دا، بہت زیادہ شکریہ۔ زمان مانا جی روچا رام والے اپنی ٹیم لے کے استاد طوطا کبڈی کلب دے وچ پجے آ۔ زندہ باد استاد فانی رندھاوا جی، استاد طوطا جی، اوہناں دے پیار بھرے سدے تے تشریف لے کے آئے آ۔ سو بہت زیادہ شکریہ۔ آؤ جی آؤ، ٹیم ہن گراؤنڈے آ جاؤ۔ علی باندھی جی، ٹیم لیاؤ یار، کیہڑے آہرے لگے؟ ہوا چیرن ڈئی آ بندیاں نوں۔ ثاقب جی، ٹیم لیاؤ گراؤنڈے۔ استاد طوطا جی، ٹیم لیاؤ اپنی وی ایدھر۔ ٹائم کوئی نہیں ہن، ٹیم لیاؤ گراؤنڈے۔ اور اج دا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ شکریہ ادا کردے ہاں حاجی صادق کمبوہ صاحب، استاد طوطا کبڈی کلب دے پروموٹر، ساڈے کھیڈ میدان دا بنے سنگار۔ اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ حاجی صادق کمبوہ صاحب آف یوکے۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی، ٹیم آ جاؤ گراؤنڈے۔ ہور جی باغ، اللہ دا شکر، تسیں سناؤ؟ اللہ دا احسان۔ ہاں جی۔ ٹک ٹاک دیکھدا رہنا، ماشاءاللہ، بڑی ٹک ٹاک شروع کیتی۔ ٹک ٹاک تے گھڑی کتے نہ کتے لگ جانا دا، اللہ خیر کرے۔ کوشش تاں کری دی آ، پر ہلے کوئی السلام علیکم۔ کی حال آ؟ ٹھیک آ، ماشاءاللہ۔ ایہہ نہیں قینچی ماری آ؟ کیہنے؟ ہور کیہنے ماری آ؟ کہندے اعجاز رندھاوا۔ اعجاز رندھاوا۔ شکریہ جناب اعجاز رندھاوا صاحب، ساڈے کھیڈ میدان دا بن جا رہیا سنگار اعجاز رندھاوا جی، بہت شکریہ۔ بھائی مانے، ٹیم لیاؤ یار، مہربانی، ٹائم باہلا ہو گیا، مہربانی۔ بھائی ثاقب جی، ٹیم لیاؤ گراؤنڈے، بہت شکریہ۔ شکریہ ادا کردے ہاں چوہدری اعجاز رندھاوا صاحب، ساڈے کھیڈ میدان دا بندے پئے شنگار، چوہدری اعجاز رندھاوا جی زندہ باد۔ اور شکریہ ادا کردے ہاں جناب رانا شبان صاحب، اوہناں دی اپنی محبتاں، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ شکریہ جناب رانا اصغر صاحب، 372 جیویں بجل دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ جناب رانا اصغر جی، بہت زیادہ شکریہ۔ اپنی شرکت نوں یقینی بنایا۔ رانے راکٹ دے والد محترم لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ اور شکریہ جناب چوہدری حمزہ بھلر صاحب، جناب چوہدری اسامہ اسلم جی، بہت شکریہ۔ چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، 370 جیپے طارق آباد۔ اودھر پروموٹر آئے ہوئے آ عابد ڈی سی دے، جناب سید کاشف نعمان صاحب اور جناب سید عاقب ذیشان صاحب، بہت شکریہ۔ آؤ جی آؤ، ٹیم ہن آ جاؤ گراؤنڈے۔ عابد ڈی سی ورگے ہیرے، شانی گجر ورگے سٹار کھیڈ کبڈی دے بلے بلے کراؤن گے۔ ایس سمیں وچ میدانے گبھرو، توصیف گجر ورگے ہیرے آ گیا ایس سمیں منڈا کتے۔ گجراں دا مان، گجر ورگے سٹار کھیڈ کبڈی دے بلے بلے کرواؤن گے۔ استاد طوطا کبڈی کلب اور دوجے پاسے زمان مانا روچا رامیاں شیر ٹیم لے کے آیا ہویا، اپنے ببر شیر لے کے آیا ہویا۔ دوناں ٹیماں دے وچکار عین چوٹی دا میچ کھیڈیا جانا، چوٹی دی ٹکر ہے۔ اودھرلے پاسے ٹیم آ گئی جی وچ میدانے، استاد طوطا کبڈی کلب۔ دنیاپور والا بھائی شانی، دنیاپور والا کہندا۔ بھائی شانی دنیاپور والا۔ بھائی شانی دنیاپور والا۔ زندہ باد۔ استاد طوطے نے تاں اج تکڑا سیٹ جوڑتا، دنیاپور تک پلیئر آئے ہوئے آ۔ آؤ جی، ٹیم ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ تاڑی مارو یار، تاڑی۔ آ گیا عابد ڈی سی، آ گیا شانی گجر، آ گیا توصیف گجر، آ گیا کہندے ابو ذر جعفری، اور زندہ باد ایس سمیں عبدالمان جٹ آ گیا وچ میدانے۔ ایس سمیں شیر ببر مان گجر آ گیا، رانا راکٹ۔ ایس سمیں کہندے فہد کمبوہ ورگے سپر ڈپر کبڈی کھلاڑی وچ میدانے۔ اور زندہ باد فہد کمبوہ، مان گجر۔ ایس سمیں شیر ببر کہندے حسن ببر شیر وچ میدانے، توصیف گجر ورگے سٹار کھیڈ کبڈی دے۔ کرا تاں دتا اگے، بعد چ فیر کراواں گے یار۔ بندے گھٹ آئے سی یار۔ چل ٹھیک۔ ہو سکیا کر داں گے یار۔ اور زندہ باد استاد طوطا کبڈی کلب ٹیم وچ میدانے۔ آؤ جی آؤ، روچا رام دی ٹیم ہن آ جاؤ، بہت شکریہ۔ اور بینتی ہے بھائی جی، ریفریاں دا فیصلہ ڈل ہووے گا، ریفریاں دے فیصلے منے جانے آ، مہربانی۔ اور بھا جی، بندہ نہ گالیا کرو۔ میچ آ، ایہہ گھڑی شغل ہوندا وا۔ تسیں قینچی ماردے آ، گٹ پھڑدے آ، گٹا بھردے آ، ایہہ بائی جی تھوڑا جیہا دھیان دے نال، چاہے جاپھی آ، چاہے ریڈر آ، ایہہ بائی جی تھوڑا دھیان دے نال کھیلیا کرو۔ اج اوس بھرا دے سٹ لگ گئی آ دی گوجرا کبڈی کلب والے گبھرو دے۔ اللہ پاک اوس بھرا نوں جلد توں جلد صحت یاب کرے، ساڈی دلی دعا۔ پر بائی جی جاپھیاں نوں چاہیدا تھوڑا بائی جی دھیان دے نال، صرف اک پوائنٹ دی خاطر بائی جی کسے دے سٹ لگ جاوے، چنگی گل نہیں۔ لے ایس سمیں گبھرو وچ میدانے، سو باہواں بہاؤندے ہوئے کہ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جسے چھنڈ کے، ماواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے، ریڈر پاؤندے ریڈاں وچ میدانے منڈ کے، تاں جاپھی لاؤندے جپھا، اوہ سر توں مارن کڈھ کے۔ ایدھرلے پاسے ٹیم وچ میدانے 355 روچا رام دی دھرتی، زمان مانا انٹرنیشنل کبڈی سٹار، اوہدی ٹیم فیر میدان دے وچ آ گئی آ۔ آ گیا شیر ببر ثاقب گجر، آ گیا کہندے حذیفہ ببر شیر، آ گیا علی قصائی، آ گیا کہندے علی رندھاوا جٹ، اور 366 گھڑیے والا جٹ، نال آ گیا کہندے لالا جٹ۔ استاد علی رندھاوے دی اکیڈمی دے ببر شیر ایس سمیں وچ میدانے۔ اج گلاں لالے جٹ دیاں ہون گیاں، اج گلاں کہندے علی رندھاوے گھڑیے والے دیاں ہون گیاں۔ گئیاں۔ ایس سمیں کہندے شیر ببر حمزہ والا، آ بجندی کبڈی دا سٹار کبڈی کھلاڑی حمزہ والا۔ مجید۔ شکریہ جناب چوہدری عمران رندھاوا صاحب اور جناب چوہدری مجید رندھاوا صاحب۔ ایس سمیں کھیڈ میدان دا بن جا رہیا شنگار۔ بہت زیادہ شکریہ چوہدری عمر لمبردار صاحب، ویل ڈن، زندہ باد۔ واہ جی واہ، چوہدری عمر لمبردار صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری مجید رندھاوا صاحب، بہت شکریہ۔ تالا لگدا، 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 لگدا۔ کیہدی؟ اودھرلے پاسے ساڈے اج دے چیف گیسٹ جناب چوہدری عمران رندھاوا صاحب اور جناب چوہدری عمر لمبردار صاحب، چوہدری مجید رندھاوا جی، ساڈے کھیڈ میدان دی بندے ہوئے رونق چوہدری واجد جٹ صاحب، بہت شکریہ۔ اک واری تاڑی مارو یار، بھرپور تاڑی۔ ویل ڈن، زندہ باد۔ گیسٹ ساڈے کھیڈ میدان دا شنگار، زندہ باد جناب چوہدری عمران رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری مجید رندھاوا جی، بہت شکریہ۔ جناب واجد رندھاوا صاحب، بہت شکریہ۔ شکریہ جناب چوہدری عمر لمبردار صاحب، اور شکریہ ادا کردے ہاں جناب چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، 370 جیندے، اوہناں دیاں بڑیاں محبتاں، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 500 روپیہ انعام اپڑیا۔ جناب چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، 370 جیندے گھڑیاں۔ وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کروا دئیے۔ شکریہ جناب چوہدری واجد لمبردار صاحب، چوہدری عمر لمبردار صاحب اور جناب چوہدری عمران رندھاوا صاحب، ساڈے کھیڈ میدان دا شنگار بنیا، بہت شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ چوہدری مجید رندھاوا صاحب لیندے پئے سواد فیر کبڈی دا۔ بینتی آ بھائی، دوناں ٹیماں دے نال اک اک کوچ، وادھو سارے بندے باہر آ جاؤ۔ ہوا کی کروگی اج؟ راتیں برف پئی آ لگدا کتے۔ شہر ولوں ہوا بہت ٹھنڈی آ رہی آ، لگدا لوکاں نے فریجاں کھول تیاں اتلے خانے ایدھر نوں۔ چلو چلو، میچ ہن شروع کرا دیو، مہربانی، میچ شروع کراؤ جی۔ شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب، استاد کاشف کمبوہ صاحب، رانا اصغر صاحب 372 والے، چوہدری علی اصغر گجر چیئرمین جی، بہت شکریہ، اپنیاں پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ ویل ڈن، زندہ باد۔ استاد علی رندھاوا جٹ صاحب، استاد رانا کامران ظفر صاحب لیندے پئے سواد فیر کبڈی دا۔ کوچ 363 باہمنی والا کبڈی کلب، استاد رانا کامران ظفر جی، بہت شکریہ۔ چلو جی بھائی، میچ ہن شروع کرا دیو، مہربانی۔ 355 روچا رام۔ میچ بھائی شروع کرا دیو، مہربانی۔ اور انشاءاللہ اگلے مہینے دی 14-15 تاریخ آ، 366 جیندے گھڑیاں دے کبڈی کپ دی، جتھے 16 کلب ہون گے۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، اوہناں دی چھتر چھائیں ماں کھیڈ کبڈی دا کپ ہوئے گا، جیہدا پہلا پرائز لکھ روپیہ اور دوسرا پرائز 50,000 روپیہ دتا جائے گا۔ استاد علی رندھاوا صاحب، اوہناں ولوں کھلے سدے دتے جا رہے آ۔ اگلے مہینے دی 14 اور 15 تاریخ نوں ماں کھیڈ کبڈی دیاں رونقاں لگن گیاں۔ 366 جیندے گھڑیاں دی دھرتی، اتفاق کبڈی کمیٹی سمندری، اوہناں دی چھتر چھائیں ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ہوئے گا۔ بھائی بینتی آ، دوناں ٹیماں نال اک اک کوچ، وادھو سارے بندے باہر آ جاؤ۔ ایہہ رہنے نیں تے 2 پوائنٹ مخالف ٹیم نوں۔ لو جی، وادھو پلیئر آ جیہڑے پچھے دائرے وچ رہن گے، نہیں تاں 2 پوائنٹ مخالف ٹیم نوں دتے جان گے۔ 2 پوائنٹ دتے جان گے مخالف ٹیم نوں۔ مہربانی، وادھو پلیئر سارے پچھے رہن گے۔ شکریہ جناب چوہدری عمران رندھاوا صاحب، اور شکریہ ادا کردے آں استاد کاشف کمبوہ صاحب، چوہدری علی اصغر گجر جی 370 والے، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب۔ 25-1-216۔ کیمرے والیاں دا کرم۔ اور انشاءاللہ بہت ودھیا کھیڈ کپ ہون جا رہیا۔ 370 جیبے گھڑیاں دی دھرتی، راشد مرحوم کبڈی ٹورنامنٹ، استاد کاشف کمبوہ جی اور جناب ندیم کمبوہ جی، علی اصغر کمبوہ جی، اوہناں دی چھتر چھاں ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ہوئے گا انشاءاللہ۔ پرسوں نوں رونقاں لگن گیاں۔ 370 کبڈی کلب 4954 اور 306 بٹالہ وڑائچاں اور 309 بھکھی۔ ایہہ 70 کلو بھار دے چار کلب ہون گے۔ لو پہلی کبڈی کہندے آپ دے ڈی سی نے پا دتی۔ ایس ویلے کھیڈ میدان دے وچ وادھا ہویا۔ لو علی قصائی نال ٹکر ہوئی آ۔ ایس ویلے کہندے ڈی سی پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر جوڑ چکا اے۔ کبڈی پائے گا حمزہ والا کہ چلدی مریسی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لوو ہو گئیاں نیں ہڈیاں، رج اسیں کھادا نالے سانبھیاں نیں جاناں، ہو تائیوں میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے، منڈا والیاں دا ایس ویلے انک دا وادھا کردا ہویا۔ آ گیا ابو ذر جعفری۔ چل وی جعفری پا کبڈی۔ ابو ذر جعفری دی پیشر ریڈ، استاد طوطے دا منڈا شاگرد اے۔ جاپھی کہندے علی قصائی نال ٹکر ہوئی اے اور پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ کہندے جعفری جوڑدا ہویا۔ کبڈی پائے گا علی رندھاوا، پنڈ 366 گھنیاں، ایس ویلے گھنیے والا جٹ، چوہدری مجید رندھاوے دا پتر۔ ایس ویلے وادھا ہویا، او شانی گجر، شانی گجر کردا ہویا ٹرائیاں تے پوائنٹ کہندے علی رندھاوے دا، پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایس ویلے تگڑے انک دا گبھرو وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فیر وادھا ہویا۔ ایس ویلے کہندے ڈی سی، چل وی ڈی سی پا کبڈی، تینوں رب دیاں رکھاں، کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ اظہار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، ہو تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں، او نال ہونی وی دے گئے دھوکھا، او سنیا سی ہوشیار بڑے نیں۔ او چلدیاں ہوئیاں ٹرائیاں تے پوائنٹ ڈی سی دا۔ اوہدے پروموٹر وی بیٹھے ہوئے آ، جناب سید کاشف نعمان جی اور جناب سید عاقب ذیشان جی، اور سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ کبڈی دے بارے تے ثاقب گجر، پنڈ 355 روچا رام۔ ہائے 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 ہائے، او منڈے نے کہندے گٹا کیچ کیتا۔ منڈا ایس ویلے ٹرائیاں کردا ہویا۔ آ گجر پریوار دا شیر، تاڑی مار دیو یار گجر واسطے۔ او مان گجر، ایدھر آ گجرا۔ استاد طوطے دا شیر ایس ویلے انک دا وادھا کردا ہویا۔ چوہدری عرفان گجر ڈیری والے، اوہناں دے پتر نے تگڑا جپھا لا دتا کبڈی دے وارے تے۔ او جعفری دی ریڈ، ابو ذر جعفری، وادھا ہویا وچ میدانے، جاپھی چار چوٹی دے کھڑے آ۔ لو کنڈی والا کردا ہویا ٹرائیاں، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ دیکھدا وی پوائنٹ، او جعفری جوڑدا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جا جڑیا، پوائنٹ ایس ویلے کبڈر دے حصے جڑدا ہویا۔ کبڈی دے وارے تے آ گیا حمزہ والا۔ چل وی والیا پا کبڈی، کہ ریڈر دے لئی بھا ضروری۔ او جاپھی دے ہتھ پکے، جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اڑدی ریڈ نوں ڈکے۔ استاد سمیع اللہ بگا جی، اوہناں دا اشارہ۔ پوائنٹ ایس ویلے کہندے حمزے والے دا۔ او منڈا کہندے والیاں دا ایس ویلے انک دا وادھا کردا ہویا۔ کبڈی ڈی سی دی، تے پٹاں دے نال پٹ نیں کھنڈے، ڈولیاں نوں یار ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا قصائی آ منڈا قصائی، ایس ویلے کہندے ٹھل پاتا ہے، تاڑی مار دیو صاحب۔ اوہناں ولوں 1000 روپیہ کمنٹری باکس وچ انعام اپڑیا۔ ویلڈن زندہ باد۔ جناب چوہدری عمران رندھاوا جی، اوہناں دیاں پیار پریتاں دا وڈا دھن واد۔ حاجی صادق کمبوہ صاحب، بہت شکریہ اور شکریہ جناب چوبٹی دا۔ لو جعفری دی ریڈ، ہائے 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 ہائے، کہ پچھے پے گئے نال بگانیاں دے، او خوراکاں کھادیاں نیں، کوڈی کوڈی کردے پھردے، پت او جاپھیاں دے۔ جا استاد طوطا جی، ایدھر رابطہ کریو۔ اودھرلے پاسے منڈا فیر واجا ہویا، ایس سمیں کہندے حذیفہ، منڈا ملکاں آباد، آصف دا کہندے او مان پران، پر حذیفہ کہندے لالا ماردا ہویا، پوائنٹ ایس سمیں کہندے حذیفہ جوڑدا ہویا۔ پانی بچاؤ جی، گراؤنڈے پانی والی بند جی، پانی دیو پلیئراں نوں۔ ہے جی ٹھنڈ جی وی پیاس لگدی تہانوں؟ بلے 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 بلے، پانی دے ناں توں ادھی ریڈ تے منڈا کہندے لک دوآلے بانہواں کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھیاں دے حصے۔ لو ڈی سی نوں جپھا لگ۔ اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، شانی گجر تے ثاقب گجر۔ آہ ٹکر، آہ ٹکر، آہ ٹکر۔ او سماں بیتدا ہویا۔ پوائنٹ ثاقب گجر دا بائی۔ جیہنوں جیہنوں میچ دا سواد آیا، تاڑی مارو تاڑی۔ ایہہ تاڑیاں وجیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ ایہہ دنیا پوجے یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ او جعفری دی ریڈ، کنی والے نوں ماریا ٹچ، لگدے ہو زور کہ ریئل ٹکر، کوئی چیز نہیں فیک۔ او کمبوہ صاحب، استاد طوطا کبڈی کلب دے پروموٹر، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ لو والے دی ریڈ، حمزہ والا تے منڈا گجراں دا، ہو ٹٹ ٹٹ پیندا۔ ایس سمیں منڈا کہندے، ہو بلے بلے کرواندا ہویا۔ پوائنٹ ایس سمیں توصیف گجر دا۔ گجرا ایدھر آ سٹیج تے، ایدھر آ سٹیج تے۔ توصیف گجر ایدھر آ ببر شیرا۔ آؤ زندہ باد استاد طوطا جی، اوہناں ولوں ایس سمیں نوٹاں دی بارش کیتی جا رہی اے۔ توصیف ایدھر وی آؤنا، استاد کاشف کمبوہ جی، اوہناں ولوں وی تیرے واسطے انعام اے۔ لو ایدھرلے پاسے او فہد کمبوہ، ہائے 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 جی، او فہد، اودھر فہد، فہد ایدھر آ جا، ایدھر آ جا ببر شیرا۔ پوائنٹ ایس سمیں کہندے فہد نے جوڑ دتا۔ او جی او فہد، ایدھر آ۔ حاجی صادق کمبوہ صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام اے۔ کون لے گیا؟ لو پوائنٹ ایس سمیں علی رندھاوے دا۔ علی ایدھر آ۔ ٹھیک ہے جی۔ علی رندھاوے ایدھر آ، استاد نوید رندھاوا جی، اوہناں ولوں تیرے واسطے نا 366 گھڑیے والا، پر ایدھرلے پاسے ایدھر وی آ۔ چودھری واجد نمبردار صاحب، اوہناں ولوں وی تیرے واسطے انعام جائے گا۔ اودھرلے پاسے کبڈی، حاجی صاحب اودھر چل گیا، اودھر جانا پئے گا۔ آہ کبڈی کہندے حذیفہ دی، کبڈی حذیفہ دی۔ آہ ملکاں دا پت چودھری واجد نمبردار صاحب، اوہناں ولوں وی انعام ودھدے پئے آ۔ چودھری عمر نمبردار صاحب، بہت شکریہ۔ چودھری عمران رندھاوا صاحب لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ استاد طوطا صاحب، ماں کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا۔ فانی رندھاوا جی، عین بلے بلے ہوندی ہوئی کھیڈ کبڈی دی۔ ایدھر کون؟ لو ابو ذر جعفری، استاد طوطے دا منڈا شاگرد آ، قصائی نال ٹکر ہو گئی آ۔ آہ قصائی باہلا بھیڑا جاپھی آ، پنڈ 359 ننگل، علی قصائی کردا ہویا ٹرائیاں، ٹرائیاں۔ لو جعفری کہندے بھج تریا، تاڑی مار دیو جعفری واسطے۔ پوائنٹ استاد طوطا کبڈی کلب دا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈر ثاقب گجر، چل وی گجرا چل۔ لو توصیف گجر دے دوواں جپھیاں تے روپیہ 500 دتا جائے گا۔ استاد کاشف کمبوہ صاحب ہوراں ولوں۔ آہ ای گجر، آہ ای گجر، او جیو مان گجر، مان گجر دے۔ زور، زور، زور۔ سیرا او گبھروا، سیرا او گبھروا۔ او پوائنٹ منڈا کہندے، او گجراں دا جوڑ گیا۔ اک جپھا ثاقب نوں 1000 دا۔ کیہدے ولوں؟ مان گجر اگر ثاقب نوں جپھا لائے تے روپیہ 1000 دتا جانا استاد فانی رندھاوا جی اوہناں ولوں۔ پر ایدھر ٹکر، ایدھر ٹکر، ہائے ہائے! لو فہد دی ریڈ تے جاپھی دیاں ٹرائیاں۔ او پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا، پوائنٹ ایس سمیں جافراں دے حصے جڑدا ہویا، پوائنٹ ایس سمیں جاپھیاں دا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی، ایس ویلے منڈا کہندے حمزہ والا۔ چل وی والیا چل، جاپھی چار نیں، راکٹ آ گیا جاپھیاں دے وچ، اور راکٹ تے پوائنٹ ایس ویلے کہندے ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ حمزہ والا جوڑدا ہویا، پوائنٹ ایس ویلے شیرے ببر حافظ فریاد طاری دا شاگرد حمزہ والا تگڑے انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے کون ایس ویلے کہندے ڈی سی فیر تریا، پوائنٹ ڈی سی جوڑ چکیا، علی تریا، پوائنٹ ڈی سی جوڑ چکیا، علی رندھاوا گھنیے والا، استاد علی رندھاوے دا شاگرد، پر رانے اصغر دا پتر، او رانا راکٹ، رانا راکٹ، او چکے جام، چکے جام، او زور لگدے ہوئے، پر علی رندھاوا ایس ویلے تھاپیاں ماردا ہویا۔ او منڈا کہندے جٹاں دا تھاپیاں ماردا ہویا۔ پوائنٹ ایس ویلے علی رندھاوے گھنیے والے جٹ دا۔ بہت شکریہ چوہدری عمران رندھاوا صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا۔ محبتاں پریتاں شکریہ۔ پر ایدھر جعفری نال ٹکر ہو چکی اے۔ فیر جعفری اکھڑدے پیر، او سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، او سری کھڑکے دی، جیویں چلھے رجھیا پانی، بھر بھر اُبلدا، راجے کھیڈے ویکھ نظارا، اوئے اڈدی دھندل دا، او راجے کھیڈے ویکھ نظارا، اڈدی دھندل دا۔ آہ سواد فیر کبڈی دا۔ ایدھر کون، ایدھر کون؟ ایس ویلے منڈا کہندے فیر ودھدا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی، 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 کبڈی کہندے۔ او جاپھا ٹچ لا کے واپس اپنے پالے پہنچدا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھر آ جاپھا، حذیفہ ایدھر آ۔ چوہدری عمر لمبڑدار جی، چوہدری واجد لمبڑدار صاحب، لمبڑدار برادران ولوں انعام دتے جا رہے آ، بہت شکریہ۔ ایدھر آ جاپھا۔ چوہدری واجد لمبڑدار صاحب 94 والے، اوہناں ولوں دتے جا رہے انعام، بہت شکریہ۔ لو کبڈی دے بارے تے ریفریاں دے فیصلے منے جان گے باجی، مہربانی۔ استاد سمیع اللہ بگا صاحب، نیشنل آفیشل، پاکستان پاور لوم، اوہناں دے فیصلے منے جان گے، مہربانی۔ دا شاگرد ودھدا ہویا وچ میدانے، چار جاپھیاں دی گھمدی ہوئی چین، کون کرے گا ٹرائیاں؟ مان گجر کنی تے نال افضل مان جٹ کھڑا، توصیف گجر دے دو جپھے، استاد کاشف کمبوہ 370 والے ولوں 500 دے، 500 دے، پر ٹکر سہرا، سہرا او گھمروا۔ یار جیہنوں جیہنوں آہ منڈے دی کھیڈ ودھیا لگی آ، تاڑی مارو والے واسطے۔ والیا ایدھر آ، ایدھر آ شیرا سٹیج تے۔ چوہدری واجد نمبردار صاحب نوں انعام دتے جا رہے، بہت شکریہ۔ اودھر ساڈے چیف، ایدھر آ والیا، ایدھر آ۔ جناب چوہدری واجد نمبردار صاحب، اوہناں ولوں انعام وردے پئے آ۔ اودھرلے پاسے کون ایس ویلے کہندے ودھدا ہویا ڈی سی، تن چار لگن گے تاں پھڑیا جانا۔ او ڈی سی دی رے، پوائنٹ ایس ویلے او ریڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ او گھنیے والا جٹ، گھنیے والا جٹ فیر آ گیا۔ علی رندھاوے دی پئی ہور ریڈ۔ حمزے والے اودھر چل، اودھر تیرا نام اودھرلی نوں کر۔ آہ دیکھ، کبڈی نوں چاہن والے، کبڈی نوں پیار کرن والے۔ ہائے ہائے، پوائنٹ ریڈر دا، پوائنٹ کہندے ریڈر دا ہویا۔ ریڈر the point آ بھائی، ریڈر the point. جاپھی دی جیہڑی لت وا پہلوں باہر لگ گئی سی لائن تے، تے پوائنٹ ریڈر دا ہویا، پوائنٹ علی رندھاوے دا۔ رندھاویا ایدھر آ، ایدھر آ رندھاویا۔ علی رندھاوا جٹ تھاپیاں ماردا ہویا۔ جٹا ایدھر آ سٹیج تے۔ بھائی تھاپیاں ہی ماری جانیاں، ایدھر آ جا۔ لو ایدھر فیر جعفری دی کبڈی۔ چل وی جعفری چل۔ ایس سمے کہندے ابوذر جعفری۔ آہ دیکھ ٹکر علی قصائی دے نال۔ پوائنٹ ایس سمے جعفری جوڑدا ہویا۔ پوائنٹ استاد طوطا کبڈی کلب دا۔ پہلا ہاف سماپت۔ پوائنٹاں دی بھائی جانکاری دیو، مہربانی۔ کون انعام دین ڈیا اوتھے؟ کون انعام دین ڈیا؟ کون؟ پتا نہیں اوتھے کیہڑا چلے گیا جی۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، لائن اپ۔ مانے دے 18 وا۔ لو، 15 پوائنٹ استاد طوطا کبڈی کلب دے، 355 روچا رام استاد مانے دی ٹیم دے پوائنٹ آ 18۔ اک واری تاڑی مار دیو، 15-18۔ ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ ہو جاؤ جی۔ روچا رام دے پوائنٹ 18، 15 پوائنٹ آ استاد طوطا کبڈی کلب دے۔ 3 پوائنٹاں دی بڑھت 355 روچا رام کبڈی کلب دی۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، مہربانی، ٹیماں لائن اپ۔ دونے ٹیماں نوں بینتی ہے بھائی، لائن اپ ہو جاؤ، مہربانی۔ ریفری صاحب، ٹیماں لائن اپ کرا دیو۔ زندہ باد استاد بوگا صاحب، پاکستان پاور لوم۔ استاد بوگا جی، ٹیماں لائن اپ کراؤ۔ ساڈے چیف گیسٹ چوہدری عمران رندھاوا صاحب، جناب چوہدری اصغر گجر برادران، چوہدری واجد لمبردار صاحب 94 والے، چوہدری عمر لمبردار صاحب، اوہناں دے نال نال شکریہ جناب چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب، چوہدری عمران رندھاوا صاحب۔ بہارو پھول برسا میرا محبوب آیا ہے۔ زندہ باد اج دے موقعے دے پردھان۔ تے کی لکھیا وا؟ اچھا، اچھا۔ اینڈ تے کہ ہنے ای؟ ٹھہر جا، ہن اوہناں نوں آ لین دے پہلاں دے۔ ادھر اج دے چیف گیسٹ چوہدری عمران رندھاوا صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری واجد لمبردار صاحب، چوہدری عمر لمبردار صاحب، چوہدری اصغر گجر صاحب ڈیری والے، اور جناب اوہناں دے نال نال چوہدری عرفان گجر صاحب ڈیری والے، حاجی صادق کمبوہ صاحب، ایس سمے اج دے چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال یادگاری فرینڈشپ، یادگاری ملاقات کردے ہوئے، بہت شکریہ۔ جی، خلیل احمد ٹھیکیدار، چک نمبر 99 توں خوش آمدید کہندے آں۔ خلیل ٹھیکیدار؟ چوہدری خلیل۔ او یار، بہہ لین دے اک منٹ، ایہناں نوں بہہ لین دے۔ زندہ باد۔ اج دے چیف گیسٹ ایہناں ببر شیراں دے نال یادگاری فرینڈشپ کر کے واپس اپنیاں نشستاں تے آؤندے ہوئے، بہت شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب اور جناب چوہدری واجد لمبردار صاحب، چوہدری اصغر گجر صاحب، چوہدری عرفان گجر صاحب، اوہناں دے بھائی ساڈے کھیڈ میدان دا بنے ہوئے شنگار۔ سو سب دا دھن واد، سب دا شکریہ۔ سو ایس سمے میچ وی باہلا تگڑا چلدا ہویا۔ زندہ باد جناب چوہدری عمران ڈی سی صاحب آف گوجرہ، حمزہ ڈی سی صاحب آف گوجرہ، چوہدری احسن راجپوت صاحب، چوہدری زید راجپوت صاحب۔ کہ سوہنے ویکھے ہوسن ڈھیر جہان اتے، تیرا چن لشکارا ای ہور اے۔ او جداں لٹک کے ٹردا اے باہواں دا، ہوندا سجن ہلا۔ بہت شکریہ چوہدری عمران رندھاوا صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ وی 1000 روپیہ انعام فیر اپڑیا۔ مان گجر ایدھر آ، ایدھر آ۔ جناب چوہدری واجد لمبردار صاحب، اوہناں ولوں وی انعام آ، استاد کاشف ولوں وی انعام آ، استاد کاشف کمبوہ جی، چوہدری عمران رندھاوا صاحب، سارے مہماناں ولوں انعام آ، حاجی صادق کمبوہ صاحب، اوہناں ولوں وی انعام۔ اور زندہ باد، منڈے نے کہندے تگڑا جپھا لایا۔ شکریہ چوہدری واجد لمبردار صاحب 94 والے، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا تے سیف گجر دے اک جپھے تے روپیہ 500 دتا جائے گا۔ استاد کاشف کمبوہ جی، آہ لگے توصیف گجر، آئی گجر، آئی گجر۔ اور رندھاوا کہندے باہلیاں تھاپیاں ماردا، پر گجراں دا منڈا۔ او کالوبی والا گجر کہندا میں ڈکاں گا، کالوبی والا گجر تے چوہدری مجید رندھاوے دا پتر، گھنیے والا جٹ، پوائنٹ جاپھی دا۔ ہن ایہہ کہہ جنیاں ماریاں اونیاں ای مارو۔ ایدھر آ، ایدھر آ گجرا، گجرا ایدھر آ۔ استاد کاشف کمبوہ صاحب ولوں 500 اے۔ او علی شان گجر دا یار تگڑے جپھے لاؤندا ہویا۔ ایدھر آ سٹیج تے، استاد کاشف کمبوہ ولوں روپیہ جائے گا تیرے واسطے 500۔ اودھرلے پاسے منڈا کہندے علی قصائی وی تگڑا جپھا لا گیا۔ واجد لمبردار جی 94 والے، اوہناں ولوں وی نوٹاں دی بارش ہوندی ہوئی۔ کبڈی دے بارے تے فیر آ گیا ثاقب گجر۔ چل گجرا چل، ثاقب دی ریڈ۔ اگر ایس سمے کہندے جعفری وادھا ہویا وچ میدانے، جاپھی کون کرے گا؟ ٹرائیاں چار نیں، تیار نیں، پر کہندے جعفری گھٹ رکدا، ایہہ آؤندا او پاڑیاں دے ول بکدا۔ پوائنٹ ایس سمے جعفری دے حصے جڑدا ہویا۔ منڈا ایس سمے کہندے ابوذر جعفری پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کبڈی دے بارے تے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں دے، کوڈی کوڈی کردے پھردے۔ پت پنجابیاں نے۔ ہائے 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 ہائے۔ آ ٹکر، آ ٹکر، آ ٹکر، آ ٹکر دا کوئی مل نہیں میرے مترو۔ آ رانا، آ رانا، آ جا راجپوتا، ایدھر آ۔ چودھری واجد لمبڑدار صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام۔ استاد کاشف کمبوہ جی اور رانا رمضان جی 372 والے، اوہناں ولوں 1000، 1000۔ اوہ پلیئر دے پیسے آ بھائی ایہہ، اوہ پیا 100، اوہ وی دے چک کے۔ اور ایہہ اصغر کمبوہ صاحب، اوہناں ولوں وی انعام۔ آہ وی پھڑ راکٹ۔ اور زندہ باد راکٹ، راکٹ دا کہندے اکو ای لکھاں ورگا، پر دوئے ایدھر آ راکٹ، ایدھر آ۔ اودھرلے پاسے منڈا فیر کہندے ڈھاہ کے اتے بہندا ہویا، عین بلے بلے کرواندا ہویا۔ ایدھر آ جاپھی بھرا توں وی۔ ایدھر آ۔ روہتکا طوطا کبڈی کلب والے جاپھیاں واسطے ہر پوائنٹ تے، ہر ریڈ تے انعام دتے جا رہے آ۔ لؤ، ایس سمیں کہندے پوائنٹ ریڈر دا ہویا علی رندھاوے، آ جا ایدھر۔ ایدھر چودھری واجد نمبردار صاحب 94 والے، اوہناں ولوں دتے جا رہے انعام۔ رندھاویا توں وی آ جا۔ لؤ، ایدھر کون؟ ایس سمیں فیر ودھدا ہویا شیر ببر۔ جاپھی چار تیار کھڑے آ۔ گل کر یار، اوہ جوڑ لئی ایہناں جگ تھلے۔ اودھرلے پاسے ایس سمیں کہندے فہد، ہائے ہائے ہائے، پوائنٹ فہد دا۔ آ زندہ باد فہد کمبوہ، انک دا وادھا کردا ہویا۔ لؤ، تہذیب گجر دے دو جپھے 1000 دے۔ استاد کاشف کمبوہ 370 والے، اوہناں ولوں تہذیب گجر دے دو جپھے 1000 دے۔ لؤ، ایدھر ٹکر، چیف گجر کھڑا، شانی گجر کھڑا۔ آہ پوائنٹ کہندے حمزہ والا، پر ریفری دا اشارہ، پوائنٹ ایس سمیں ریڈر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دے۔ او بھائی، پوائنٹ کبڈر نوں دے تاں دتا یار، پوائنٹ تینوں دے تا، توں کی لینا آؤنا ایتھے؟ لو، ایدھروں کون؟ چل وی آ گیا فیر جعفری۔ چل جعفری چل۔ ایس سمیں کہندے ابو ذر جعفری دی تے فیر ریڈ۔ استاد طوطے دا چھتا، علی قصائی، علی قصائی، مانا روچیارا میاں دا منڈا شاگرد آ، ٹرائیاں کردا ہویا۔ او قصائی نال پیچا پے گیا کہ قصائی کسے نوں معاف نہیں کردے، بھاویں کوئی بنیا ہووے سگا بھرا۔ او کلو گوشت وچ پائیا ہڈیاں، اکھ بچا کے دیندا ای پا۔ پر پوائنٹ کہندے جعفری جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا، کبڈی کہندے ایس سمیں علی رندھاوے دی۔ او مان گجر نال ٹکر۔ علی رندھاوا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا ہویا، انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دے حصے جوڑدا ہویا۔ ایدھر آ رندھاویا، استاد نوید رندھاوا جی، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ علی رندھاوا انک دا وادھا کردا ہویا۔ اودھر ساڈے ایدھر فیر منڈا عبدالمان جٹ۔ او جیو جٹا، ایہہ منڈا کہندے ریڈاں وی پاؤندا تے جپھے وی لاؤندا۔ پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دا، پوائنٹ عبدالمان جٹ۔ عبدالمان ایدھر آ۔ استاد کاشف کمبوہ صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام ای۔ اور جناب چودھری عرفان گجر صاحب ڈیری والے، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ۔ چودھری عرفان گجر جی، چودھری اصغر گجر جی ڈیری والے، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ اودھر وی چل مان، اودھر حاجی صادق کمبوہ صاحب، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ۔ استاد طوطا کبڈی کلب دے پروموٹر۔ یارا وادھو بندے سارے پچھے جاؤ جی، مہربانی۔ وادھو سارے بندے بائی جی پچھے جاؤ۔ بند آ ہون لگا بند، تیل دے دے ایہنوں۔ آ زندہ باد استاد کاشف کمبوہ۔ اج تاں شبے تھیاڑے والے کم کری جاندا استاد کاشف۔ اج تاں نوٹاں دا مینہ پائی جاندا۔ راتیں مینہ جیہڑا دوسرا پیا تے ہن مینہ کہندے نوٹاں دا پے رہیا۔ جیہڑا راتیں مینہ پیا اوہدے نال ٹھنڈ ہوئی آ، پر جیہڑا ہن مینہ پے رہیا ایہدے نال ماحول گرم ہو رہیا۔ او زندہ باد کبڈی، چل وی سوہنیا۔ شکریہ جناب چودھری عمران رندھاوا صاحب، لیندے پئے سواد کھیڈ کبڈی دا۔ اوہناں ولوں 20,000 روپیہ میلہ کمیٹی نال تعاون سانجھا ہویا۔ بہت زیادہ شکریہ چودھری عمران رندھاوا صاحب۔ ایدھرلے پاسے کہندے استاد سعید جی، اوہناں دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ جاپھی دا ہویا، پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے۔ استاد سعید صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ جاپھیاں دا۔ کبڈی پائے گا فہد۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ لو فہد دی ریڈ، حاجی صادق کمبوہ صاحب مان کردے اس گبھرو دی کھیڈ تے۔ مورے چار جاپھی نیں، دیکھدے آں علی قصائی ورگے۔ اوہ منڈا 2 نمبر توں ٹرائیاں کردا ہویا۔ فہد ایس سمیں گیندی بھج تریا۔ ہائے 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 ہائے، پوائنٹ ایس سمیں فہد دے حصے جڑدا ہویا۔ فہد اودھر چل، ایدھر آ کمبوہا، ایدھر آ۔ فہد کمبوہ ایس سمیں پوائنٹ the کر گیا وادھا۔ گجر، توصیف گجر، توصیف گجر، اوہ استاد کاشف کمبوہ دا فیورٹ جاپھی، پر پیر اکھڑدے ہوئے۔ پوائنٹ علی رندھاوے دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آ جا رندھاوے، ایدھر آ، ایدھر آ ببر شیرا۔ استاد نوید رندھاوا صاحب، اوہناں ولوں نوٹاں دی بارش ہوندی ہوئی۔ ایدھرلے پاسے استاد طوطا جی، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ چودھری واجد نمبردار صاحب، اوہناں ولوں وی انعام وردے پئے آ۔ آؤ دیکھ، جاندا ہی چک لیا اور پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا۔ استاد بگا صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ جافلا دے حصے۔ چودھری عمران رندھاوا صاحب لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ اسامہ اسلم۔ او شانی بھکھی والے دا بھنیواں۔ او لا تگڑا جپھا اک دا وادھا کردا ہویا۔ استاد طوطے دا ببر شیر ایس سمیں تگڑے انک دا وادھا کر گیا۔ اودھر چل سٹیج تے۔ حاجی صادق کمبوہ صاحب مان ایدھر وی آؤنے۔ ایدھر جناب کاشف کمبوہ صاحب 370 والے، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ اودھر سید برادران بیٹھے ہوئے آ، اوہناں ولوں وی انعام۔ مان ایدھر وی آ، مان ایدھر وی آ۔ اور جعفری دی ریڈ، چل جعفری چل۔ ایس ویلے استاد طوطے دے شاگرد دی پئی ہور ریڈ، جاپھی کون؟ استاد بگے دا اشارہ، پوائنٹ کبڈر کا، پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے۔ چل وی سوہنیا پا کبڈی۔ چودھری مجید رندھاوے دا پتر علی رندھاوے شروع نے کہندے پنجاب چ مشہور کیتا۔ استاد علی رندھاوے دا شروع نے کہندے پنجاب چ مشہور کیتا۔ استاد علی رندھاوے دا شاگرد شانی گجر، شانی گجر، حافظ فریاد تاری دا شاگرد تے دوئے پاسے استاد علی رندھاوے دا مان۔ او پیچا، پیچا، پر ہنڈے لگ گئے۔ بلے، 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 بلے۔ سرا او گبھروا، آ جا جٹا آ جا۔ ہو منڈا جٹاں دا اج، او بکرے بلاؤندا ہویا۔ گھنیے والا جٹ اج گلاں ٹکانے لاؤندا ہویا۔ اودھرلے پاسے فیر گبھرو، ایس سمیں کہندے وادھا ہویا، پر منڈا کہندے قینچی مار گیا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھیاں دے حصے جڑدا ہویا، پوائنٹ جاپھیاں دے کھاتے جا جڑیا۔ واسطے کٹ فیصل۔ زندہ باد چودھری فیصل گجر صاحب، گوجرا سپورٹس والے، اوہناں دیاں بڑیاں محبتاں اور ابو ذر جعفری واسطے وی۔ پر ایدھر کہندے منڈا گجراں دا توصیف گجر ڈھاہ کے اتے بہن والی گل کردا ہویا کہ پھڑ پھڑ ریڈراں دے او بالے پیا کڈھدا، جیہنوں پھڑے کالو دی والا گجر، ایہہ نئیں او چھڈدا، ایہہ نئیں او چھڈدا۔ آئی توصیف گجر او کالو دی پنڈ والا۔ ایدھر آ۔ بہت شکریہ چودھری فیصل گجر صاحب، گوجرا سپورٹس والے، اوہناں ولوں کٹاں مان سمان کیتیاں جا رہیاں مان گجر اور ابو ذر جعفری واسطے۔ انشاءاللہ انعام دتے جا رہے آ کٹاں۔ لو، 1000 روپیہ دتا جانا شیرے ببر توصیف گجر اگر اک جپھا ہور لاوے۔ ایدھر پوائنٹ کہندے عبدالرحمان دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جا جڑیا۔ عبدالرحمان ایدھر آ۔ استاد فانی جی اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ اوئے کھنڈی، اوئے کھنڈی۔ آ جا کھنڈی، آ جا ایدھر آ۔ لو حسن کھنڈی ایس سمیں پوائنٹ the کہندے وادھا کر گیا۔ ایدھر انعام۔ لو میچ برابر آ، برابر پوائنٹ، برابر۔ تاڑی مارو تاڑی۔ او پوائنٹ برابر، پوائنٹ برابر چلدے ہوئے، پوائنٹ برابر چلدے ہوئے۔ آؤ ٹکر ایدھرلے پاسے کہندے، آؤ جعفری کہندا میں گل ٹکانے لاواں گا۔ پوائنٹ جعفری دا، پوائنٹ ریڈر دا۔ لو ایس ویلے کہندے میچ۔ جعفری ایدھر آ، جعفری ایدھر آ، ایدھر آ جعفری۔ منڈے نے تگڑے انک دا وادھا کیتا۔ لو ایہنوں بلے بلے ہوندی ہوئی۔ شکریہ جناب چودھری فیصل گجر صاحب، گوجرا سپورٹس والے، اوہناں ولوں کٹاں مان سمان کیتیاں گئیاں۔ جعفری ایدھر آ، مان گجر توں وی ایدھر۔ بہت شکریہ حاجی صادق کمبوہ صاحب، اوہناں ولوں دتے جا رہے انعام۔ ہاں؟ استاد افتخار طوطا دے۔ نہیں، نہیں، اوہ بیسٹاں نوں نہیں دینے۔ بیسٹاں نوں وی دینے آ۔ اور زندہ باد، پہلے نمبر تے ٹیم آئی آ استاد طوطے دی ٹیم، استاد افتخار طوطا جی سٹیج تے آن گے اور پہلے نمبر تے آئی ٹیم انعام وصول کرن گے۔ استاد مودا جی، تسیں وی آنا۔ استاد مودا صاحب وی آؤن گے نال اور استاد طوطا صاحب۔ زندہ باد استاد مودا صاحب، اپنے سمیں دے وچ تگڑی کبڈی کھیڈی آ۔ 1994 توں لے کے 2018 تک پاکستان ایئر فورس دی نمائندگی کیتی آ۔ تے عین دھن دھن کروائی آ استاد خالد محمود صاحب۔ زندہ باد استاد طوطا جی، ادھر آؤ گے تسیں۔ انعام وصول کرن گے استاد طوطا جی، استاد مودا جی، جناب حاجی صادق کمبوہ صاحب، چوہدری عمران رندھاوا صاحب، اوہناں کولوں۔ تاڑی مار دیو یار، بھرپور تاڑی۔ پہلے نمبر تے آئی آ ٹیم۔ زندہ باد، مبارکباد پیش کردے آں استاد طوطا جی، اوہناں دا کلب آیا پہلے نمبر تے۔ زندہ باد جی۔ اور بیسٹ جاپھی مان گجر آئے جی، مان گجر، چوہدری عرفان گجر دا پتر، بیسٹ جاپھی مان گجر آئے سٹیج تے۔ چوہدری اصغر گجر صاحب اور جناب چوہدری عرفان گجر صاحب، اوہناں دا ببر شیر پتر، بیسٹ جاپھی مان گجر، شانی گجر بھکھی والے دا بھنیواں، بیسٹ جاپھی آیا جی۔ عمر گجر جی بحرین والے اور جناب حمزہ گجر جی بحرین والے مان کردے آ اس ببر شیر دی کھیڈ تے۔ مان گجر بیسٹ جاپھی۔ اور ڈی سی آئے جی سٹیج تے، ڈی سی آئے سٹیج تے، مہربانی۔ ڈی سی واسطے وی انعام ہوئے گا۔ علی رندھاوا گھنی والا۔ علی رندھاوا جٹ ہے جی گھنی والا۔ ادھر آؤ جی ڈی سی۔ ہائے ہائے، تاڑی مارو یار تاڑی۔ اور ڈی سی واسطے انعام آ جناب سید عاقب ذیشان جی، سید کاشف نعمان جی، پروموٹر ہے اس ببر شیر دے، عابد ڈی سی۔ علی رندھاوا ہے جی گھنی والا سٹیج تے۔ چوہدری مجید رندھاوا صاحب، اوہناں دا پتر علی رندھاوا جٹ گھنیے والا۔ یار، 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 جداں دی کارکردگی آ، اوس حساب نال دے رہے آں اسیں۔ تاڑی مارو یار جٹ واسطے، چوہدری مجید رندھاوے دا پتر، بیسٹ کبڈر، 366 گھنیے والا جٹ۔ استاد اختر حسین۔ استاد اختر حسین دی ٹیم، جیہڑا چھوٹا میچ ہویا، استاد فرحان صاحب آن گے، ایہہ ٹرافی اوہناں تک پہنچدی کیتی جاؤگی۔ اوہناں دے پلیئر دے سٹ لگ گئی سی، اس کر کے اوہ چل گئے آ۔ استاد فانی صاحب انعام وصول کر رہے آ، ایہہ اوہناں تک ٹرافی پہنچ جائے گی انشاءاللہ۔ زندہ باد۔ بہت شکریہ جناب حاجی صادق کمبوہ صاحب، چوہدری عمران رندھاوا صاحب، چوہدری مجید رندھاوا صاحب، چوہدری اصغر گجر صاحب، جنے بھراواں نے اس کھیڈ میلے دے نال تعاون سانجھا کیتا، سب دا شکریہ، سب دا دھنواد۔ اور شکریہ ادا کردے آں چوہدری جمیل گل صاحب، چوہدری اسامہ اسلم جی، چوہدری حمزہ بھلر صاحب، جناب رانا اصغر صاحب 372 والے، چوہدری اصغر گجر صاحب 370 والے، چوہدری عمر گجر صاحب، چوہدری حمزہ گجر صاحب، سب دا شکریہ۔ اور خصوصاً شکریہ چوہدری عمران رندھاوا صاحب، جنہاں ولوں 20,000 روپے دا تعاون سانجھا ہویا۔ بہت زیادہ شکریہ۔ پاک آرمی پائندہ باد، پاکستان زندہ باد، نعرۂ کرو کری۔ زندہ باد رانا۔